میرے مالک، مینوں تے بس تیرے ناں دی لوڑ اے۔ جے ایہہ مل جائے، مینوں کاہدی تھوڑ اے۔ شروع کریے اللہ سوہنے دے پاک ناں توں، جیہڑا مالک اے حیاتی دا، جیہڑا وارث اے عزتاں دا تے جیہڑا خالق اے ساری کائنات دا۔ اندروں باہر دا جانو اے تے عقلوں پار دا وی جانو اے۔ ڈاڈھا ای رحم کرن آلا میرا، تہاڈا، ساریاں دا سوہنا تے سچا رب اے۔ اور تیریاں صفتاں اک سمندر، کی کی کراں گا میں تحریر۔ جتھوں تیری شان شروع اے، اوتھوں میری عقل اخیر۔ حاضرین محترم، سامعین محترم اور ناظرین محترم، السلام علیکم۔ ممتاز ملک تہاڈی خدمت وچ حاضر۔ اج دا ایہہ ساڈا اکٹھ پنجابی یونین، پنجاب ہاؤس تے پنجابی میڈیا ولوں، جیہدے وچ تسیں سارے شامل ہو اور تہانوں ساریاں نوں جی آیاں نوں کہندے آں۔ پنجابی یونین الحمدللہ کوئی پچھلے کوئی 20-25 سال توں ادبی خدمات، ادبی پروگرام، تقاریب، سیمینارز، مشاعرے، انہاں دا اہتمام بڑے اچھے طریقے دے نال کر رہی ہے۔ پنجاب ہاؤس وی تقریباً پچھلے کچھ 17-18 سال توں ایہہ وی ایسے طرح انڈور تقریبات جیہڑیاں نیں، پنجاب ہاؤس دیاں جیہڑیاں نیں، ایہہ وی چلدیاں آ رہیاں نیں۔ اور ایہہ اللہ پاک دا بڑا کرم ہے، شکر اس ذات دا کہ میں سمجھنا کہ نہ صرف پنجابی یونین کی، پنجاب ہاؤس کی، بلکہ پنجابیاں تے اللہ پاک دا اک بڑا کرم ہے کہ مدثر اقبال بٹ صاحب ورگا تحفہ جیہڑا وے، اک سوجھوان، پنجابی نال محبت کرن والے، انہاں نے سانوں ایہہ عطا کیتے اور انہاں دے دل دے وچ پنجابی دے حوالے نال اینی محبت ہے کہ کوئی وی کسے قسم دا پروگرام ہے، خواہ اوہ کسے دوست دے نال شام ہے، تے اوہدے وچ وی اوہ انہاں دی پہل ہے۔ اور اگر ظاہر ہے اس سوہنے رب دی رضا دے نال، اوہدے حکم دے نال اگر کوئی اس دنیا توں چلا گیا ہووے تے اوہدے جان توں بعد اوہدی یاد دے وچ کوئی اگر اکٹھ ہے تے ایہہ وی سہرا بٹ صاحب نوں ہی جاندا ہووے کہ اوہ اپنے دوستاں نوں ہمیشہ یاد رکھدے نیں۔ عموماً ساڈے معاشرے دے وچ ایہہ ضرور ہوندا وے کہ اسیں زندہ لوکاں نال ذرا گھٹ پیار کردے آں تے جیہڑے ٹر جاندے نیں دنیا توں، اسیں انہاں نال فیر زیادہ محبت کرن لگ پیندے آں۔ لیکن ایتھے ایہہ معاملہ بالکل برابر ہے، بلکہ ایسے طرح ہی ہے کہ زندہ لوکاں دے نال وی محبت ہے، بہت زیادہ محبت ہے، بڑا پیار ہے، لیکن انہاں دے جان توں بعد وی اوہ محبت گھٹ نہیں ہوندی، اوہ ودھ جاندی ہے تے انہاں دے نال اوہ محبت دا سلسلہ جیہڑا اوہ جاری رہندا وے۔ ایسے سلسلے دا اج ایہہ اکٹھ ساڈا، ایہہ تعزیتی اکٹھ ہے۔ اس خوبصورت انسان دی یاد وچ بیٹھے ہاں اور بیسیکلی ایہہ اک دعا دا ذریعہ وے۔ ویسے تے اوہ بخشِ روح نیں کہ انہاں دا کم، انہاں دی محبت جیہڑی ہے، اوہ نہ صرف پوئٹری دے حوالے نال نہیں، بلکہ صوفی شعراء دے وچ انہاں دا اک شمار ہوندا ہے۔ نعتِ رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم تے بڑا کم کیتا، کتاباں لکھیاں، شعر لکھے اور اپنی سر توں لے کے پیراں تک اپنے آپ نوں اوسے طرح ڈھال لیا۔ اور عملی طور تے وی بہت سارے ایسے سانوں لوک ملدے نیں کہ لکھنا کچھ ہور ہوندا ہے، بولنا کچھ ہور ہوندا ہے، لیکن عمل کچھ ہور ہوندا وے۔ لیکن ایہہ میں ضرور کہواں گا ایتھے کہ عبدالحمید نظامی صاحب دا جیہڑا وے اوہ عملی طور تے وی انہاں دا کم، انہاں دا ملنا، انہاں دا اٹھنا، انہاں دا بیٹھنا، انہاں دا گل بات کرنا، اوہ اوسے طرح انہاں نوں اپنے آپ نوں انہاں نے اس دین دے حوالے دے نال اور سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نوں پڑھدے ہوئیاں، پڑھاندے ہوئیاں، سناندے ہوئیاں انہاں نے اپنے آپ نوں ڈھال لیا سی۔ خیراں منگن والے ٹر گئے، لیکن ایہہ وے کہ انہاں دا پیار، انہاں دی محبت ساڈے دلاں دے وچ اج وی ہے وے۔ تے وارث شاہ نے ایہی آکھیا سی نا کہ اوہ سدا ہی جیوندے نیں جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ وارث شاہ، اوہ سدا ہی جیوندے نیں جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ تے ایہہ واقعی نیک کمائیاں انہاں نے کیتیاں نیں تے اوہ ہے نیں اور رہن گے وی۔ تے میں باقاعدہ اج دے اس پروگرام دا آغاز تلاوتِ قرآن مجید فرقان حمید توں کردا۔ تے میں بڑے محبت دے نال ملتمس ہاں جناب قاری افضال احمد شاکر صاحب کہ اوہ آن اور تلاوتِ کلام پاک توں اج دے اس پروگرام دا مڈھ بنھن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. ماشاءاللہ، جزاک اللہ۔ قاری افضال احمد شاکر انتہائی خوبصورت طریقے دے نال تلاوت کلام پاک فرما رہے سی۔ اللہ پاک تہانوں جزا عطا فرمائے۔ اسی جنے وی ایتھے دوست موجود ہاں، سارے ہی عبدالحمید نظامی صاحب دے نال ساڈی سب دی محبت ہے، ساریاں دے نال اوہناں دا پیار ہے، اور ساریاں کول کرن واسطے گلاں بہت ساریاں نیں، کیونکہ ظاہر ہے اوہ ہے ہی ایڈے اچھے سن، گلاں اینیاں چنگیاں اور اینیاں اچھیاں کردے سن۔ تے اج ایتھے اکٹھے ہون دا مقصد دعائے مغفرت تے ہے ہی ہے، لیکن ایہہ وی کہ نال نکیاں نکیاں یاداں، چھوٹیاں چھوٹیاں گلاں، اوہ خوشی دیاں وی، اوہ ہاسے دیاں وی، اوہ پیار دیاں وی، اوہ محبت دیاں وی، کیونکہ اوہ شخصیت انج دی سی کہ اوہ پیار اور محبت ونڈن والی شخصیت سی۔ اوہ عاشق رسول سن، اوہ بالکل اوہناں دا کم وی قبول اور مقبول کم اوہناں دا۔ تے میں بلا تاخیر گل بات نوں اگے ودھاواں، اس توں پہلاں میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے گزارش کرنا کہ جناب وقار عظیم چشتی صاحب، تسی آؤ اور نعت رسول مقبول پیش کرو۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ جے توں وکیا عشق بازار وی نہیں، جے توں چڑھیا اتے دار وی نہیں، ایڈا سستا سودا پیار وی نہیں، ایڈا سوکھا لبھدا یار وی نہیں۔ جے توں وکیا عشق بازار وی نئیں۔ کجھ سمجھ نہ آوے لوکاں نوں، او کاہدے نال شہید کرے۔ کجھ سمجھ نہ آوے لوکاں نوں، او کاہدے نال شہید کرے۔ ڈٹھی یار دے ہتھ تلوار وی نئیں، او کوئی خالی جاندا وار وی نئیں۔ جے توں وکیا عشق بازار وی نئیں۔ جیہڑا ہو کے کھڑا کناریاں تے، چھلاں دے نظارے لیندا اے۔ زندگی دے ایس سمندر دے او موتیاں دا حقدار وی نئیں۔ جے توں وکیا عشق بازار وی نئیں۔ جدوں ماہی پچھیا حال میرا، میرا میرا، جدوں ماہی پچھیا حال میرا، وگ پئے پرنالے ہنجواں دے۔ جدوں ماہی پچھیا حال میرا، وگ پئے پرنالے ہنجواں دے۔ میں رہ سکیا خاموش وی نئیں، میں رہ سکیا خاموش وی نئیں، کجھ کر سکیا اظہار وی نئیں۔ جے توں وکیا عشق بازار وی نئیں۔ سبحان اللہ، ماشاء اللہ جی۔ جے توں وکیا عشق بازار وی نئیں۔ وقار عظیم چشتی صاحب، ماشاء اللہ، بڑے پیارے اور بڑے معروف ثنا خوان نیں۔ نظامی صاحب دے نال بڑی محبت اور بڑی عقیدت ایہناں دی، تے بڑیاں ملاقاتاں وی۔ پچھلی جدوں ساڈی الحمرا تقریب سی، اللہ سوہنے دے 99 نام، اوہدے وچ وی شامل ہوئے۔ تے بس ایہہ تے ظاہر ہے فیر ملاقاتاں دا سلسلہ ایسے طرح ہی سی۔ نظامی صاحب جدوں وی لاہور، بلکہ لاہور تے انج ہی سی جیویں اوہناں دا اپنا ہی شہر ہے، اپنا گھر، ہر وقت آن جان۔ لیکن ایہہ وے کہ اوہ موسٹلی میرا خیال ہے کہ کوئی 95% یا 97% اوہناں نے لاہور آؤنا ہے تے اوہناں دا ڈیرا، اوہناں دا مقام یا ایتھے اوہناں نے ضرور آنا وے پنجاب ہاؤس وچ مدثر اقبال بٹ صاحب کول۔ دفتر بھاویں ساڈا لکشمی چوک سی تے جے چائنا چوک ہے تے ایتھے وی ہے تے اوہ ضرور آئے نیں۔ اور فیر ایہہ وے کہ ایتھوں ہویاں بغیر کدھرے جا ہی نہیں سکدے۔ فیر ظاہر ہے نال دوستاں دے معاملات، کم شم تے، لیکن ایہہ وے کہ ہمیشہ اک بڑی محبت، نظامی صاحب جیہڑے نیں جدوں وی آئے، محبتاں جیہڑیاں نیں جی اوہ نال اوہناں دے لے کے آئے۔ تے میں بڑے ادب نال اور بڑی محبت نال گزارش کرنا واں گل بات کرن واسطے چیئرمین پنجاب ہاؤس اور چیئرمین پنجابی یونین مدثر اقبال بٹ صاحب، تسی آؤ اور ساڈے نال اپنی گل بات سانجھی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، مینوں گل کرنی بہت مشکل ہے۔ نظامی صاحب دوست وی سن، بھائی وی سن، اور میرا اوہناں دا بڑا عقیدت دا رشتہ سی۔ ایہہ پراجیکٹ جیہڑا سی، اجے تکمیل دے مراحل وچ، اجے کوئی 90% مکمل نہیں سی تے تشریف لے آئے تے ایہدا افتتاح، ایہدی دعائیہ تقریب وچ شامل ہوئے۔ میں شاید اوہناں دے بارے چ کجھ نہ کہہ سکاں۔ دوست وی سن، بھائی وی سن، محسن وی سن، اور اوہناں دیاں یاداں یقیناً اک طویل عرصے تک ساڈے کول موجود رہن گیاں۔ میں تے سمجھنا کہ دور حاضر دا ولی اللہ سی۔ انتہائی نیک سیرت اور اوہناں دی گفتگو، اوہناں دا نعتیہ کلام، اوہناں دی تحریر ہمیشہ احمد مصطفیٰ، محمد مجتبیٰ دے پیار چ رچی بسی ہوندی سی۔ میرا اوہناں دا تعلق جدوں دا وی ہے، میں نہیں سمجھدا کہ کوئی دن وی ایسا ہووے جدن میری اوہناں نال گل بات نہ ہووے۔ فوت توں اک دن پہلاں مینوں اوہ فون کردے نیں کہ دریائی مچھی آئی ہے، بہت اچھی ایتھے، تے میں صبح بھجوا رہیا تینوں۔ اور صبح اوہ آپ خالق حقیقی کول چلے گئے۔ اوہناں دیاں یاداں تے سانوں یقیناً طویل عرصے تک غمزدہ رکھن گیاں اور اسی اوہناں نوں یاد کردے رہواں گے۔ خوش بخت سن اوہ کہ اوہناں نوں بہت خوبصورت اور تابعدار اولاد میسر آئی، اور میں سمجھنا کہ ایہہ ہی اوہناں دی نیکی اور اوہناں دی درست اطوار ہون دی نشانی سی کہ اوہناں دی اولاد نے کدی اوہناں اگے سر اٹھا کے وی گل نہیں کیتی، اور جو اوہناں فرمایا، اوہناں بسر و چشم قبول کیتا۔ اللہ تعالیٰ اوہناں نوں اوہناں دے پیراں دے پیر تے چلن دی توفیق عطا فرمائے تے سانوں اوہناں دیاں یاداں مناندے رہن دی توفیق عطا فرمائے۔ تے میں عرض کر رہیا سی کہ میرے کول کدی وی گل کرنی مشکل نہیں ہوئی، لیکن اج میں بہت مشکل وچ ہاں۔ اللہ تعالیٰ اوہناں نوں کروڑ کروڑ جنت نصیب کرے اور ہمیشہ اوہ ساڈیاں یاداں وچ موجود رہن۔ تمام دوستاں دا جیہڑے تشریف لیائے، اوہناں ساڈا مان ودھایا، اوہناں دی دعا واسطے ساڈے کول تشریف لیائے، میں اوہناں دا بہت مشکور ہاں۔ اور حسن اتفاق ہے کہ پچھلے 5، 7، 10 دناں وچ بیسوں لوک جیہڑے بھائی پھرو نہیں جا سکے، اوہ افسوس کرن واسطے میرے کول تشریف لیائے۔ بہت مہربانی۔ اصل وچ بٹ صاحب نال محبت اور عقیدت ہی اینی عبدالحمید نظامی صاحب دی۔ اور فیر ایہہ وے کہ ایتھے دے جنے ادبی حلقے دے لوک نیں، اک تے کجھ اوہ جنازے تے بہت سارے لوک جانا چاہندے سن اور اس دن کوئی روڈ دا کوئی ٹریفک پرابلم ہویا، جیہدی وجہ توں بہت سارے لوک اوتھے نہ جا سکے۔ تے فیر ایہہ وے کہ ظاہر ہے بٹ صاحب نال اک پیار اور محبت ہے، تے فیر جیہڑا کوئی کسے دا ہووے تے اوہدے کول تے آؤنا تے بندا ہی ہے نا جی۔ تے بالکل، بہت سارے لوکاں نے ایسے طرح ہی اظہار تعزیت کیتا، آپس وچ اک دوسرے نوں مل کے لوکاں نے جیہڑا نا جی اوہ اظہار تعزیت کیتا کہ اوہ بڑے اچھے لوک سن۔ ہن جیویں کہ اسی مل رہے ہاں نا، سارے دوست ملدے نا پئے، بھائی پھرو توں آئے دوست جیہڑے نیں، شعراء دوست جیہڑے نیں، ایہناں نوں ویکھ کے، ایہہ چونکہ نظامی صاحب دے نال ہی ملدے سن سانوں۔ ایتھے آنا وے، صابر صاحب نال نیں، ایتھے آنا وے تے محسن صاحب نال نیں، ایتھے آنا وے تے خادم صاحب نال نیں، ایتھے آنا وے تے مطلب ایہہ سارے دوست نال ہوندے سن تے اج اوہناں توں بغیر بڑا اوکھا جیہا لگدا وے پیا۔ اج استقبال کرنا ایہناں دوستاں دا۔ ارشاد بھٹی صاحب جیہڑے نیں، ایہہ جدوں وی ملے نیں سانوں، عبدالحمید نظامی صاحب نال ای ملے نیں، اوہناں دی وجہ توں ای سانوں ملے نیں۔ لیکن ایہہ وے کہ اج انج ملنا بڑا اوکھا جیہا لگدا وے پیا کہ اسیں نظامی صاحب توں بغیر مل رہے آں، لیکن فیر وی نظامی صاحب واسطے مل رہے آں، نظامی صاحب دی دعائے مغفرت واسطے مل رہے آں۔ اللہ پاک قبول فرمائے۔ تے میں گل بات دا سلسلہ اگے ودھانا واں۔ تے اگے گل ہو رہی سی کہ بھلیکھا دفتر چ آنا، اور نظامی صاحب نے بھلیکھا واسطے لکھیا اک چھوٹا جیہا کلام میں تہاڈی نذر کرنا واں کہ ویریاں لئی اک سٹ بھلیکھا، ویریاں لئی اک سٹ بھلیکھا، پچھاں نہیں سکیا ہٹ بھلیکھا۔ ویریاں لئی اک سٹ بھلیکھا، پچھاں نہیں سکیا ہٹ بھلیکھا۔ کھڑے نیں اپنے پیراں اتے، کھڑے نیں اپنے پیراں اتے، بلال، مدثر، بٹ بھلیکھا۔ تے ایہہ اوہناں نے لکھیا اور فیر ویکھو نا، اپنی محبت دا اظہار جیہڑا اوہ کردے نیں پئے۔ تے ایہہ محبتاں ونڈن والے سن تے ظاہر ہے اسیں اوہناں نال پیار کردے آں تے اسیں وی محبتاں ای ونڈیے۔ اسیں ظاہر ہے یاداں تے ہے نیں۔ اور اوہ منیر نیازی صاحب نے لکھیا نا کہ ایڈیاں دردی اکھاں دے وچ ہنجوں بھرن نہ دیواں، میرا وس چلے تے اس جہان وچ کسے نوں مرن نہ دیواں۔ گل تے ایہہ وے کہ ساڈے وس دی گل نہیں ہے تے اٹل فیصلہ سوہنے رب نے جانا وے۔ تے بس اوہناں دیاں اچھیاں اور چنگیاں گلاں وی نال نال یاد کر کے خوش وی ہوئیے، ہسیے وی اک دوجے دے نال۔ بہرحال جناب، میں بڑی محبت دے نال بڑے سینئر صحافی اور صحافت دے وچ بڑا سوہنا ناں اور ہمیشہ بڑی سوہنی گل بات کردے نیں، سچجا بولدے نیں، ندیم رضا صاحب، میں گزارش کرنا کہ تسیں آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ گل ساری توفیق دی ہے۔ فکر، ہنر رب نے بہت سارے لوکاں نوں دتا ہے۔ خاص طور تے بہت سارے لوک نیں جنہاں نوں اللہ تعالیٰ نے لفظاں دا بڑا ذخیرہ دتا ہے، لیکن اوہ کتھے ورتنے نیں، اوہناں دے اتے غلبہ کس عشق، کس محبت دا ہونا ہے، ایہہ اللہ دا فیصلہ ہے۔ اوہنے کس نوعیت دی توفیق کس شخص نوں دینی ہے۔ شاعر تے بہت سارے سن، لیکن رب نے نظامی صاحب نوں جو توفیق دتی، اوہ گھٹ لوکاں نوں لبھدی ہے۔ اور فیر اس توں وڈی گل، اس توفیق دی تاثیر جیہڑی اوہناں دے عمل دے وچ نظر آؤندی سی، اوہ اک عام انسان نوں یقیناً درجہ ولایت تے فائز کرن واسطے کافی ہے۔ باقی چیزاں تے وکھریاں نیں۔ میریاں ملاقاتاں دا وسیلہ جناب مدثر اقبال بٹ صاحب سن۔ تھوڑے عرصے دا تعلق، لیکن بہت گوڑھا تعلق۔ الفاظ شاید میرے کول وی نہیں، اور بٹ صاحب نے جس طرح دی گفتگو، جس طرح دے جذبات دا اظہار کیتا، اوہدے نال ملدے جلدے ای میرے جذبات نیں۔ میں چونکہ ادیب نہیں ہاں، میں لکھاری وی نہیں ہاں، میں صرف پڑھنا واں۔ میں دیکھنا کہ ایس عہد دے وچ، ایہہ نویں صدی، نویں ہزاری جدوں اسیں ویکھنے آں، تے سانوں دو لوک ایسے نظر آؤندے نیں جیہڑے عملی طور تے اپنی تحریر دا عکس سن۔ خاص طور تے حفیظ تائب صاحب، اللہ نے اوہناں نوں بڑی توفیق دتی۔ اوہناں دا نامہ اعمال اوہناں دیاں نعتاں نیں۔ دوسرے نظامی صاحب، جنہاں بارے پچھلے دناں چ گل ہو رہی سی کہ اسیں، تسیں یا میرے جیہے لوک شاید اپنے کھبے ہتھ نامہ اعمال لے کے جان گے، کجھ سجے ہتھ والے وی ہون گے، نیک لوک، لیکن نظامی صاحب اپنا کلام اپنے سینے نال لا کے پیش ہوئے ہون گے۔ اور اس توفیق توں وڈی گل کوئی نہیں ہے جیہدے چ برکت ہووے، جیہدے چ رحمت ہووے۔ اور رحمت تے لامحدود ہے۔ اور سب توں آخر دے اتے مدثر اقبال بٹ صاحب دا وجود، یقین کرو، ساڈے واسطے رحمت ہے، پنجابی واسطے رحمت ہے، برکت ہے۔ خوشامد تے دوستاں دی شاید اک علیحدہ چیز ہے، لیکن بلا مبالغہ مدثر اقبال بٹ صاحب نے جو پنجابی دی سیوا کیتی، لوک تے ادارے بنا کے تنخواہاں لے کے سیوا کردے، سیوا وی نہیں ہوندی۔ لیکن مدثر اقبال بٹ صاحب نے جیہڑی محبت پنجابی نال جاری رکھی ہے، پہلی ہٹ سی۔ اور بٹ صاحب نے ذکر کیتا کہ اوہ جیہڑی تقریب سی، دعائیہ تقریب، اوہ اس دن بٹ صاحب منسوخ ہو گئی سی۔ اس دن اوہ تقریب نہیں سی، جیہڑا پہلی تقریب پنجاب ہاؤس دی ہوئی، اوہ منسوخ ہو چکی سی، لیکن اللہ تعالیٰ نے اوہ کروا لئی۔ نظامی صاحب تشریف لیائے، پہلی تقریب ایس ہال دے وچ نظامی صاحب دی سرپرستی اور موجودگی چ ہوئی، اور ایہہ وی اللہ تعالیٰ دی برکت اور کرم سی۔ تے نظامی صاحب جیہے لوگ، ناصر کاظمی دا اک شعر بڑا خوبصورت ہے کہ یہ ہم آپ تو بوجھ ہیں زمین کا، زمیں کا بوجھ اٹھانے والے کیا ہوئے۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت چ گھر دیوے اور اوہناں دے وسیلے نال، اوہناں دی برکت نال سانوں وی اجیہے کم کرن دی توفیق دیوے اور ساڈے حرفاں نوں، ساڈے لفظاں نوں اوس محبت دا پیراہن پہناوے جیہدی توفیق اوہناں نے جناب نظامی صاحب نوں دتی سی۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بڑی مہربانی ندیم رضا صاحب، بہت ہی خوبصورت گل بات کر رہے سی۔ اور کہندے نیں کہ کوئی جیہڑا، الحمدللہ اسلام ساڈا بڑا خوبصورت مذہب ہے کہ نیکی کرن والے نوں تے اوہدا ثواب ملدا ہی ملدا ہے، لیکن ایہہ وے کہ نیکی دا کوئی اسباب بننا، ذریعہ بننا، اوہدے واسطے وی جیہڑا ہے نا جی، اوہ وی ثواب ہے وے۔ جس طرح کہ پبلشر جیہڑا وے، ظاہر ہے شاعر تے لکھدا ہے، لیکن پبلشر اوہنوں پبلش کردا ہے، چھاپدا وے، اور جنے لوگ اوہ پڑھدے نیں، رہندی دنیا تک پڑھدے رہن گے، اوہناں واسطے وی ظاہر ہے اوہ اک صدقہ جاریہ ہے اور ثواب دا ذریعہ بندا ہے۔ ایسے طرح مدثر اقبال بٹ صاحب واسطے صدقہ جاریہ کہ اوہناں نے سانوں اپنا عبدالحمید نظامی صاحب نال ملایا اور اوہناں نے سانوں حفیظ تائب صاحب نال ملایا۔ ساڈے ورگے طالب علماں نوں اوہناں نے ایہہ راہ دسے تے اج اسی اوہناں دیاں نعتاں پڑھنے آں پئے، اج اسی اوہناں دیاں گلاں کرنے آں پئے۔ تے الحمدللہ ایہہ تے اوہ لوگ نیں جیہڑے اللہ دی بارگاہ چ بڑے، مطلب کہ جیہڑا نا جی اوہ مقبول نیں اور اللہ تعالیٰ دا بڑا کرم اور انعام ہے، جس طرح فرما رہے سن ندیم بھائی کہ ایہہ انعام یافتہ لوگ نیں، کہ ایہہ اللہ پاک دا اک خاص کرم ایہناں لوگاں تے۔ تے بالکل جناب، جدوں چنے ہوئے لوگاں دا ذکر ہوندا وے تے ظاہر ہے ساڈی اج دی اس محفل دے وچ موجود نیں، تشریف لے کے آئے سفیر درود، اور پوری دنیا دے وچ الحمدللہ اللہ پاک نے اک بڑا عزت اور مقام عطا فرمایا کہ درود دی ترقی اور اوہدی ترویج واسطے کم کر رہے نیں۔ سیرت سکالر جناب ڈاکٹر طارق شریف زادہ صاحب، آپ تشریف رکھو۔ آپ پروگرام دے وچ تشریف لے کے آئے نیں، میں ایہناں نوں جی آیاں نوں کہنا واں۔ آپ دی محبت دا بہت شکریہ، بڑی مہربانی۔ میں گل بات اگے ودھاندا، چونکہ ذکر ہو رہیا سی حفیظ تائب صاحب رحمۃ اللہ علیہ دا، تے عبدالحمید نظامی صاحب حفیظ تائب صاحب واسطے لکھدے نیں کہ سچے صاف اصول دا، عاشق پاک رسول دا۔ سچے صاف اصول دا، عاشق پاک رسول دا، تائب بڑا سی طالب طیبہ پاک دی دھول دا۔ تے مانگت تائب حفیظ بی بی پاک بتول دا، مانگت تائب حفیظ بی بی پاک بتول دا، تے درد نبی دی آل دا، عشق دی لگی سول دا۔ دیکھ نظامی نعت اچ جھنڈا اوہدا جھولدا۔ سچے صاف اصول دا، عاشق پاک رسول دا۔ میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے زین علی سلطانی صاحب نوں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی حاضری پیش کرو۔ کہ ٹر گیا سانول یار، یار نی، ٹر گیا سانول یار، یار نی، کوئی موڑ لیاؤ۔ کہ ٹر گیا سانول یار۔ کہ جے میں جاندی او ماہی ٹر جانا، جے میں جاندی او ماہی ٹر جانا، مل کے باندی میں اوہدیاں راہواں، میں اوہدیاں راہواں، کردی گلاں دو چار، موڑ لیاؤ۔ کہ ٹر گیا سانول یار۔ کہ سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے، تے آ آخر وی تھاں پئیاں، تے جنہاں باجھ اک پل نہیں ساں رہندے، او شکلاں یاد نہ رہیاں۔ کہ یار منی ونج او چھڈی دے روسا، یار منی ونج او چھڈی دے روسا، زندگی دا کی او یار بھروسا، او یار بھروسا۔ جیون دے دن چار موڑ لیاؤ، کہ ٹر گیا سانول یار۔ کہ ستڑی رہ گئی میں وچ حویلی، ستڑی رہ گئی میں وچ حویلی، چک مہاراں تے ٹر گن بیلی، تے ٹر گن بیلی۔ نہیں جاون دا سی وار موڑ لیاؤ، کہ ٹر گیا سانول یار موڑ لیاؤ، کہ ٹر گیا سانول یار۔ ہائے سن کون قصہ اے درد دل، سن کون قصہ اے درد دل، میرا غم گسار چلا گیا۔ جسے آشناؤں کا پاس تھا، وہ وفا شعار چلا گیا۔ وہی بزم ہے، وہی دھوم ہے، وہی عاشقوں کا ہجوم ہے۔ وہی بزم ہے، وہی دھوم ہے، وہی عاشقوں کا ہجوم ہے۔ ہے کمی تو بس میرے چاند کی، ہے کمی تو بس میرے چاند کی، جو تہِ مزار چلا گیا۔ کہ جسے میں سناتا تھا درد دل، جسے میں سناتا تھا درد دل، وہ جو پوچھتا تھا غمِ دروں، وہ گدا نوازِ بچھڑ گیا، وہ گدا نوازِ بچھڑ گیا، وہ عطا شعار چلا گیا۔ سنے کون قصہ اے درد دل، میرا غم گسار چلا گیا۔ سبحان اللہ، ماشاءاللہ جناب، بہت خوبصورت زین علی سلطانی صاحب۔ نظامی صاحب بڑی اچھی اک نصیحت کردے نیں۔ اوہ لکھدے نیں کہ جیندی جانے مریا نہ کر، جیندی جانے مریا نہ کر، کم بھیڑا کوئی کریا نہ کر۔ جیندی جانے مریا نہ کر، کم بھیڑا کوئی کریا نہ کر، قسمیں کتے سکون نہیں لبھنا، اگاں سینے بھریا نہ کر۔ اور میں گل بات واسطے اور نظم انہاں دے منظوم جیہڑا نا جی خراج پیش کرنا سی خادم حسین وسائی پوری، میں دعوت دینا کہ تسی آؤ اور اپنی حاضری پیش کرو جی۔ صاحب صدر اور مہمانان خصوصی دی اجازت دے نال اک چومصرعہ اور اس توں بعد ایہہ نظم دا نذرانہ جی۔ عرض کیتا ہے کہ بڑے ویکھے نیں بندے جہان دے وچ، پر نظامی صاحب جیہا کوئی انسان نہیں سی۔ بڑے ویکھے نیں بندے جہان دے وچ، پر نظامی صاحب جیہا کوئی انسان نہیں سی۔ رکھدا تقویٰ رب رحمان اتے، اوہنوں دولت تے کوئی وی مان نہیں سی۔ تے گل ماڑے دی سندا سی کن لا کے، گل ماڑے دی سندا سی کن لا کے، کردا تکڑے دے ول دھیان نہیں سی۔ اوس دن اوہ بہت اداس رہندا آؤندا، جس دن کوئی مہمان نہیں سی۔ نظم جی، چند شعر کہ یاراں دا بس یار سیں توں، کردا سب نال پیار سیں توں۔ یاراں دا بس یار سیں توں، کردا سب نال پیار سیں توں۔ نما نما ہسدا سیں، وچ دلاں دے وسدا سیں۔ نما نما ہسدا سیں، وچ دلاں دے وسدا سیں۔ تے مٹھا مٹھا بولدا سیں اور رس کناں وچ گھولدا سیں۔ مٹھا مٹھا بولدا سیں، رس کناں وچ گھولدا سیں۔ سارے رشتے توڑ گیا ایں، سانوں روندا چھوڑ گیا۔ سارے رشتے توڑ گیا ایں، سانوں روندا چھوڑ گیا ایں۔ تے دکھ درداں دا سانجھا سیں، اوئے اللہ دی سونہہ رانجھا سیں۔ مہربانی۔ دکھ درداں دا سانجھا سیں، اللہ دی سونہہ رانجھا سیں۔ تے دھیاں وی اج روندیاں پئیاں، پتراں نوں نہیں ہوشاں رہیاں۔ دھیاں وی اج روندیاں پئیاں، پتراں نوں نہیں ہوشاں رہیاں۔ تے چٹا کفن پوایا تینوں، ہتھیں چا دفنایا تینوں۔ چٹا کفن پوایا تینوں، ہتھیں چا دفنایا تینوں۔ تے اکھیاں دے جد بوہے ڈھوئے، او شہر دے سارے لوکی روئے۔ اکھیاں دے جد بوہے ڈھوئے، شہر دے سارے لوکی روئے۔ یاد تیری سانوں سون نہیں دیندی، اک پل وی اکھ لاؤن نہیں دیندی۔ یاد تیری سانوں سون نہیں دیندی، اک پل وی اکھ لاؤن نہیں دیندی۔ تے اکرم شاد وی روندا پیا اے، منہ ہنجواں نال دھوندا پیا اے۔ اکرم شاد وی روندا پیا اے، منہ ہنجواں نال دھوندا پیا اے۔ تے اگلی منزل سوکھی ہووی، کوئی نہ گھاٹی اوکھی ہووی۔ اگلی منزل سوکھی ہووی، کوئی نہ گھاٹی اوکھی ہووی۔ تے خادم منگدا اے روز دعا، کر دے تینوں معاف خدا۔ الغفار، یا غفار، گناہ معاف کرن والا۔ اور ایہدا اوہناں نے، عبدالحمید نظامی صاحب نے جو منظوم اوہناں نے لکھیا ایہدے بارے کہ میں ہاں عیبی اوگن ہار، تیرے اگے کوک پکار، کر دے میرے معاف گناہ، میں کرنا واں استغفار۔ میں ظالم ظلوم ظلام، تیرا نام ہے الغفار۔ بے شک لکھ گناہیں پر رحمت دا ہاں دعویدار۔ اور جگ توں ٹر گئے ساڈے جو، بخش او بندے گناہگار۔ اور سال بسالی میں آواں، نت ویکھاں تیرا دربار، دے توفیق نظامی نوں، لکھدا رہے تیرے اشعار۔ اپنا اور اپنے نال جڑے لوکاں دا بھلا منگن والے عبدالحمید نظامی صاحب۔ میں اس توں بعد گل بات کرن واسطے اور اپنی حاضری پیش کرن واسطے دعوت دینا جناب اکرم شاد صاحب نوں، اوہ آؤن اور اپنی حاضری پیش کرن۔ محمد اکرم شاد صاحب۔ نظامی صاحب دی سنگت نوں، نظامی صاحب دی سنگت نوں میرا پیار دے نال سلام ہے۔ نظامی صاحب دی سنگت نوں میرا پیار دے نال سلام ہے۔ روح خوش ہوندی، ہاں ٹھر جاندا۔ روح خوش ہوندی، ہاں ٹھر جاندا، نظامی جی دے پڑھ کلام ہے۔ رب بخشے صوفی صفت نظامی، رب بخشے صوفی صفت نظامی، بھردا سی الفت دے جام اے۔ ہتھ بنھ کے اج وی اکرم، ہتھ بنھ کے اج وی اکرم، کرے پیار دے نال سلام اے۔ چند شعر نیں بابا جی دے ناں۔ جد محفل وچ آؤندا سی، جد محفل وچ آؤندا سی، ہر کسے نوں بھاندا سی۔ دل دی بنجر دھرتی اتے، دل دی بنجر دھرتی اتے ادب دا بوٹا لاؤندا سی۔ کوڑا چھڈو، مٹھا بولو، کوڑا چھڈو، مٹھا بولو، بس ایہو ای سمجھاؤندا سی۔ فیر کدے اوہ رسے نہ، فیر کدے اوہ رسے نہ، رسے انج مناؤندا سی۔ فیر کدے اوہ رسے نہ، فیر کدے اوہ رسے نہ، رسے انج مناؤندا سی۔ نفرت دی کوئی کندھ اسارے، نفرت دی کوئی کندھ اسارے، نال پیار دے ڈھاندا سی۔ جھوٹھ فریب نہ دھوکا دئیو، جھوٹھ فریب نہ دھوکا دئیو، نظامی جی ایہہ فرماؤندا سی۔ بہت شکریہ، بڑی مہربانی جی۔ میں اس توں بعد بڑی محبت دے نال گزارش کرنا جناب محمد انوار الحسن نظامی نوں کہ تسی آؤ اور اپنی حاضری پیش کرو۔ ایہہ پوتے نیں نظامی صاحب دے اور ایہہ اپنی حاضری پیش کرن گے جی۔ بسم اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تیرا شیدا کل زمانہ یا حضور، تیرا شیدا کل زمانہ یا حضور، دسدا اے ہر کوئی دیوانہ یا حضور، دسدا اے ہر کوئی دیوانہ یا حضور۔ جنت واجب ہو گئی تکیا جنھے، جنت واجب ہو گئی تکیا جنھے، سبز گنبد آستانہ یا حضور، سبز گنبد آستانہ یا حضور۔ تیرا شیدا کل زمانہ یا حضور، تیرا صدقہ اے نظامی کھاوندا، تیرا صدقہ اے نظامی کھاوندا، گاؤندا اے تیرا ترانہ یا حضور، گاؤندا اے تیرا ترانہ یا حضور۔ تیرا شیدا کل زمانہ یا حضور۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت۔ نظامی صاحب دے لائے بوٹے، ایہہ تے الحمدللہ پھل وی دین لگ پئے نیں اور پودیاں دا، مطلب پودے درخت بن گئے تے فیر اوہناں دا سایہ وی اور فیر اوہناں دے پھل وی ملن لگ پئے۔ نظامی صاحب بڑے، یعنی کہ گفتار، اخلاق، کردار، الحمدللہ سب کجھ اچھا۔ میزبان بڑے اچھے۔ اگے اوہ گل ہو رہی سی نا کہ جس دن کوئی پروہنا نہیں سی نا آؤندا، خادم صاحب اپنے کلام وچ ذکر کر رہے سن، تے اوہ اس دن پریشان ہو جاندے سن، بلکہ کسے ویلے تے پتہ نہیں کیویں پتہ لگ جاندا سی، آپے ای فون آ جاندا سی کتھے ہو؟ تے فیر دسنا بھائی فیر ہواں، تے فیر جان نہ دینا، فیر سانوں روک لینا دھکے دے نال۔ 5 منٹ واسطے کہہ کے تے فیر اوتھوں 2-4 گھنٹے جیہڑے نا جی اوہ اوتھوں اٹھن تے دل ہی نہ کرنا۔ اینی محبت اوہناں دی۔ تے اللہ پاک اوہناں تے کروڑاں اپنیاں اوتھے رحمتاں فرمائے، کروٹ کروٹ جنت نصیب فرمائے اوہناں نوں۔ تے گل ہو رہی سی کہ مدثر بٹ صاحب ایہہ فرما رہے سن کہ اوہناں دی اولاد الحمدللہ نیک اولاد، نیک اولاد بالکل ہے وے جناب، چونکہ اوہ آپ نیک سن، تربیت اوہناں دی اچھی سی، چنگی تربیت۔ تے اپنے بچیاں نوں دوستاں دی طرح، چونکہ الحمدللہ بہت زیادہ ٹائم میرا نظامی صاحب نال اکٹھیاں گزریا، کافی سارے معاملات، گل بات ہوندی رہنی، تے اپنے بچیاں دے نال دوستی، تے فیر ایہہ وے کہ مشورہ اوہناں دے نال کرنا، چھوٹی چھوٹی چیز اوہناں دے نال شیئر کرنی، ڈسکس کرنی اوہناں دے نال، تے ایہہ بڑی اچھی گل ہے۔ میں بڑی محبت دے نال اوہناں دے بیٹے، ماشاءاللہ بڑا اچھا بولدے نیں، نقیب نیں اور صحافی وی نیں، اور نقابت جیہڑی ہے ایہہ وی سمجھ لو کہ اوہناں دی گڈ دھی ہے کہ ایہہ اوہناں نوں ملی ہے، اور بڑا اچھیاں سوہنیاں چنگیاں سٹیج تے کھلو کے گلاں کرن والے جناب سعید الحسن نظامی صاحب۔ میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ جناب سعید الحسن نظامی صاحب۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام حضرات ایک بار درود پاک پڑھیں۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله، صلوا عليه وآله۔ قبلہ نظامی صاحب، اس شیخ سعدی کی رباعی کا پنجابی میں ترجمہ کردے نیں۔ کہندے نیں کہ سوہنے اپنے شان کمالوں پائیاں سب اچائیاں۔ بلغ العلى بكماله، سوہنے اپنے شان کمالوں پائیاں سب اچائیاں، تے مکھ جمال نے ونڈیاں ہر اک ہنیرے نوں روشنائیاں۔ اور جگ دیاں جنیاں چنگیاں گلاں سب آپ دے وچ سمائیاں۔ سوہنیا تیں تے آل تیری تے رحمتاں رب وسائیاں۔ صلوا عليه وآله، صلوا عليه وآله۔ سامعین محترم، اللہ رب العزت دا بے پایا شکر، جنہے مینوں تے تہانوں اس پاک بزم دے وچ شرکت کرن دی توفیق عطا فرمائی۔ میں سب توں پہلے شکریہ ادا کرنا واں میرے انکل اور میرے ابو جی دے وڈے بھائی، ابو جی ہر وقت ایہناں نوں بھا جی بھا جی کہندے سی، جناب مدثر اقبال بٹ صاحب۔ اوہناں نے میرے والد گرامی دے نال جو سانجھ اوہناں نے نبھائی ہے، اوہ سانوں مردے دم تیکر یاد رہے گی۔ اور اسیں اپنی اولاد نوں وی ایہہ دسیا ہے کہ ایہہ اوہ بندے نیں کہ جنہاں نے ابو جی نوں کدی انکار نہیں کسے چیز دا کیتا۔ میں اکثر کہندا سی، ابو جی، بٹ صاحب کسے چیز دا تہانوں انکار ہی نہیں کردے۔ تسیں کہندے سی کہ ایہہ کتاب چھپ گئی ہے، ایہدی تقریباً رونمائی کرانی ہے، مکھ وکھالی اکٹھ کے کر لینے آں، بالکل جتھے کہو گے کر لینے آں۔ پچھلے دناں اسلام آباد جانا سی، بٹ صاحب نوں اک دفعہ کہیا ابو جی نے کہ اسلام آباد جانا ہے، اوہناں کہنا، اچھا میں وی جانا۔ میں، بالکل جی، ایہہ لو میرا وی ID card پکڑو اور لے کے جاؤ۔ ساڈے نال گئے اور بڑا یادگار ساڈا سفر رہیا۔ بٹ صاحب نے سارے رستے ابو جی دے نال گلاں باتاں سانجھ کیتیاں۔ تے اس دے نال نال میرے ابو جی جنہوں وڈے بھائی وی آکھدے سن، جناب ارشاد احمد بھٹی صاحب، اوہ ہر جگہ تے ساڈے وڈے نیں، گھر دے وچ وی، باہر وی۔ تے اس دے نال نال بابا نجمی صاحب، ندیم رضا صاحب اور ڈاکٹر طارق پیرزادہ صاحب، اوہناں نال وی خاص محبت کردے سن۔ ایہناں نے دسیا نا پچھے سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، تے نا میرے اگے اکثر ذکر کردے رہندے سن، کہندے سن کہ یار اوہناں نے بڑی کمال گلاں کیتیاں نیں، بڑیاں کمال گلاں کیتیاں نیں۔ تے نظامی صاحب دا لکھیا اک چھوٹا جیہا کلام ہیگا ایہہ، تن صفحیاں دا، لیکن میں چار پنج، 8-10 شعر میں تہاڈی سماعت دی نذر کراں گا۔ نظامی صاحب لکھدے نیں، جد وی عشق چ قلم اٹھیچے، جد وی عشق وچ قلم اٹھیچے، سوہنے نبی دی نعت لکھیچے۔ قافیہ دیکھو کڈا قافیہ، کڈا مضبوط قافیہ۔ جد وی عشق وچ قلم اٹھیچے، سوہنے نبی دی نعت لکھیچے۔ تے عشق ماہی دا تاں لبھدا اے، عشق ماہی دا تاں لبھدا اے، بندہ پہلے آپ کھڑیچے۔ عشق ماہی دا تاں لبھدا اے، بندہ پہلے آپ کھڑیچے۔ اور جس وی نعت نبی دی لکھی، جس وی نعت، محسن شکوری صاحب ذکر کر رہے سن، کہندے میں غزلاں لکھدا ساں تے مینوں کہندے اک ٹلے والی مسجد، ساڈے قریبی مسجد اے، کہندے توں نعت لکھ کے لیانی، 8 دن نیں تیرے کول۔ کہندے میں فیر اوسے چیز چ لگ گیا، میں نبی دی نعت لکھنی شروع کر دتی۔ اوہ کئیاں شاعراں نوں کہندے سن بئی یار نعت والے پاسے آؤ، نعت والے پاسے آؤ۔ جس وی نبی دی نعت لکھی، اوہدے کھوٹیوں کھرے وٹیچے، اوہدے در دی خاک بنن لئی اندر چھاننی وچ چھنیچے۔ اچا جائے گا جے سمجھے گا، نصیحتاں، اچا جائے گا جے سمجھے گا اپنے آپ نوں سب توں نیچے، اپنے آپ نوں سب توں نیچے، تے مرشد پاک رسول خدا تک، مرشد پاک رسول خدا تک بندہ پانیاں وچ پنیچے۔ منزل مل جاندی اے بندہ خالی ہو کے فیر بھریچے، منزل مل جاندی اے بندہ خالی ہو کے فیر بھریچے۔ تے قطب قلندر بنے نیں پہلاں، قطب قلندر بنے نیں پہلے، عشق بلالی وچ تلیچے۔ رب دا رسنا مننا کاہدا، رب دا رسنا مننا کاہدا، اوہ چاہندا اے یار منیچے، اوہ چاہندا اے یار منیچے۔ اور اپنے یار دی مندا جیویں، اپنے یار دی مندا جیویں، پتھر اتے لیک مریچے۔ اور امتی انج فریاد کرے جو توڑ مدینے وچ سنیچے۔ سید اعلیٰ حضرت نے فرمایا نا، فریاد امتی جو کرے آہ زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ امتی انج فریاد کرے جو توڑ مدینے وچ سنیچے۔ تے نور نبی دے منکر جیہڑے جان گے دانیاں وچ پنیچے۔ نور نبی دے منکر جیہڑے جان گے دانیاں وانگ پنیچے۔ اور کتے نیکاں دے سنگ رل کے اوہدے رنگاں وچ رنگیچے۔ بندہ سر توں لاہ کے جگ تے سارے بھارے تاں دفنیچے۔ بندہ سر توں لاہ کے جگ دے، بندہ سر توں لاہ کے جگ دے سارے بھارے تاں دفنیچے۔ تے بڑے چراں دی خواہش اکو، بڑے چراں دی خواہش اکو، عالم دا سردار وکھیچے۔ ان کے پیر و مرشد کا نام سید سردار عالم شاہ صاحب تھا، لیکن وہ ذو معنی کر گئے ہیں کہ بڑے چراں دی خواہش اکو، عالم دا سردار وکھیچے۔ اور سیکنڈ لاسٹ کہ سجدے شکر دے لکھاں ہوندے، سجدے شکر دے لکھاں ہوندے، جس دم وچھڑیاں سنگ ملیچے۔ ایہہ سر ہووے اوہدے قدمیں، ایہہ سر ہووے اوہدے قدمیں، جدوں نظامی اکھ مٹیچے، جدوں نظامی اکھ مٹیچے۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب سعید الحسن نظامی صاحب۔ ہمیشہ ہی سوہنی گل بات کردے ہو، مالک تہانوں سلامت رکھے اور ایسے طرح ایہہ پیار محبت دے سلسلے نوں اگے ودھاؤ۔ میں پروگرام نوں اور اپنی گل بات نوں تھوڑا مختصر کردیاں ہویاں، سمیٹدیاں ہویاں، کیونکہ دوستاں دی مصروفیات جیہڑی اوہ کافی زیادہ نیں، سو اس لئی میں بڑی محبت دے نال عبدالحمید نظامی صاحب دے داماد، بہت ہی پیاری شخصیت، سینئر ہیڈ ماسٹر نیں فضل الٰہی صاحب، میں گزارش کرنا کہ تسیں آؤ اور تسیں وی اپنی گل بات ساڈے نال آ کے سانجھی کرو۔ فضل الٰہی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير، إنك على كل شيء قدير. میرے انتہائی قابل احترام جناب مدثر اقبال بٹ صاحب، میرے انکل، اور اسٹیج پہ بیٹھے مہمانان گرامی، سب دوست، السلام علیکم۔ جس طرح بٹ صاحب نے پہلے گل کیتی ہے کہ بہت مشکل ہوندا ہے ایہو جیہے سٹیج تے آ کے اوہناں دے بارے، پیار کرن والے جیہڑے شخصیت سن، کچھ بولنا، جدوں کہ اوہ سامنے بیٹھے ہوندے سن اور پوزیشن کچھ ہور ہوندی سی۔ ہن نہیں ہے تے اوہ تصور سامنے جدوں آندا کہ ایس وقت نہیں ہے تے ہن ہور کوئی صورتحال ہوندی ہے۔ ساڈے نال ماشاءاللہ بہت زیادہ پیار کیتا۔ داماد نہیں، اوہناں نے بیٹا بنایا سی اور اوہناں دا پیار ہمیشہ یاد رہے گا، بھلایا نہیں جا سکدا۔ بار بار پچھلے ہفتے چ، ایہہ فوت ہون توں اک ہفتہ پہلے اک ہفتے دے وچ تقریباً اوہناں پنج چھ دفعہ مینوں فون کیتا اور بار بار بلا رہے سن اک بہانے نال، "آ جاؤ، ایتھے کوئی چیز دیکھنی اے۔" اور بعد ای پتہ لگا کہ کیوں اینا اوہ زیادہ اصرار کردے سن، کیوں بلا رہے سن، کہ اوہ چاہندے سن کہ آخری واری آ کے مل جاؤ کسے بہانے نال۔ بٹ صاحب دے نال ماشاءاللہ بڑا زیادہ پیار سی اوہناں دا۔ مینوں اوہ ٹائم یاد اے کہ شروع شروع، چونکہ میری رہائش لاہور اے، جدوں لاہور آندے سن، اکثر مینوں نال لے لیندے سن یا بیٹے نوں لے لیندے سن، "فضل آؤ چلیے، بٹ صاحب لے چلیے، باقی چلیے۔" مینوں شروع شروع دی ملاقاتاں وی یاد نیں کہ جدوں جاندے سن اور بہت زیادہ بیٹھن توں گریز کر لیندے سن کہ جی بہت وڈے بندے نیں، اوہناں دا زیادہ ٹائم بہت زیادہ قیمتی اے، زیادہ ٹائم نہیں لینا۔ اور فیر اوہ سٹیج we آئی اے کہ بٹ صاحب توں بغیر گزارا نہیں سی، نہ بٹ صاحب دا سی، نہ اوہناں دا سی، سارا سارا دن وی گزار رہے سن۔ کل میں بٹ صاحب دے کول بیٹھا سی، پچھلیاں یاداں تازہ کر رہے سن اور دس رہے سن کہ صبح آئے نیں اور شام تک بیٹھے رہن، کوئی کم نہیں سی، اینا زیادہ پیار سی۔ میرے نال وی آنا تے مینوں کہندے، "یار، اوس بٹ صاحب کول چھڈ دیو، میں سارا دن بیٹھا رہاں گا، گپ شپ لگے گی، بعد وچ جاواں گا۔" اوہ ایہناں نال نہیں، ہر بندے نال پیار سی۔ مرشد صاحب نال ماشاءاللہ بہت زیادہ پیار سی ساڈے نال۔ اصغر کھوکھر صاحب بیٹھے نیں، جاندے نیں سارے دوست کہ مرشد صاحب میرے فوت ہون توں 2 دن پہلے اوہناں نے مینوں فون کیتا کہ بابا جی دی طبیعت خراب اے، کارڈیالوجی ہاسپٹل جا رہے نیں۔ مینوں منظر یاد اے، موٹر سائیکل تے میں جا رہیا سی تے رستے چ پڑھدا جا رہیا سی کہ خس خس جنا قدر نہ میرا، میرے صاحب نوں وڈیائیاں، میں گلیاں دا روڑا کوڑا، محل چڑھایا سائیاں۔ میں ابا جی ہوراں نوں دسیا، میں کہیا، "ابا جی، میرے ذہن چ نا ایہہ گلاں۔" کہندے، "یار، ایہہ تاں میرے لفظ ہن، توں کدھر کھچ لئے نیں؟ ایہہ تاں میرے لفظ نیں، میں سی گلیاں دا روڑا کوڑا، توں تاں مطلب اے میرے مونہوں لفظ کھچ لئے نیں یار۔" بہت ہی زیادہ پیار کرن والے، بہت زیادہ چاہن والے سن۔ حضرت سلطان باہو جمعرات نوں اسیں گئے آں، جمعے نوں اوہناں دی ڈیتھ سی، اک دن پہلے گئے آں، رستے چ اساں فون کیتا، "ابا جی، حضرت سلطان باہو جا رہے آں تے دعا کرنا۔" کہندے نیں، "اللہ تعالیٰ خیر و عافیت نال لے کے جائے تہانوں تے واپسی تے نا تسیں۔" پہلے کہندے نیں، "کلے کلے ای پروگرام بنا لیا۔" میں کہیا، "جی بس اچانک پروگرام بن گیا، فیر اکٹھے چلاں گے انشاءاللہ۔" تے کہندے نیں، "چلو واپسی تے نا دادا اصغر اے، اوہناں دے قبر توں وی ہو کے آنا اے اور اوہناں دے بچیاں نوں مل کے آنا، بڑے خوش ہون گے۔" نمبر باقاعدہ اوہناں نے مینوں دتا کہ ایہہ اوہناں دا نمبر اے، میں اوہناں نوں فون کر دیاں گا، تسیں ہو کے آنا۔ میں کہیا، "اچھا ابا جی، کوشش کراں گے۔" کہندے نیں، "کوشش نہیں، ہو کے آنا اے۔" میں کہیا، "جی چلیں، انشاءاللہ ہو کے آواں گے۔" ایہہ اوہناں دا پیار سی جیہڑا کہ اوہناں دا اپنے بزرگاں نال، اوہ اوہناں دے استاد وی سن، حاجی اصغر علی اصغر صاحب، اور استاداں دے نال پیار سی، مرشد صاحب دے نال، باقی بچیاں دے نال جیہڑا پیار سی، ایہہ اوہ بولدا سی جیہڑا کہ اوہناں دا اندروں دلی آوازاں سن۔ ماشاءاللہ، بڑی اوہناں گلاں تاں بہت زیادہ نیں، کردیاں ختم نہیں ہوندیاں۔ پنجابی زبان واسطے اوہناں نے ماشاءاللہ بڑا، بہت زیادہ کیتا سی۔ ایون کہ ساڈے نال تاں لڑ پیندے سن، کہندے سن کہ تسیں اگر اردو ای بولنی تے میں فیر ایتھوں چلاں گھر چوں آ کے وی، تسیں پنجابی بولو۔ پنجابی دا پرچار کردے سن۔ تے میں کوئی شاعر نہیں ہیگا، لیکن میں اک دل دی اک اپنی آواز دے دو شعر لکھے نیں، میں تہانوں سنانا کہ بس ایویں بیٹھے بیٹھے ذہن چ آ گیا تے میں لکھ دتے سی۔ وعدے کر کے وفا گیا اے، وعدے کر کے وفا گیا اے، ٹھہر ٹھہر کے، کہانی ساری مکا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ اکھاں میٹن لگیاں اس نے جھٹ پٹ لایا، اکھاں میٹن لگیاں اس نے جھٹ پٹ لایا، ہسدے وسدے روا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ اوہدے باجھوں ویہڑا مینوں کھان نوں آوے، اوہدے باجھوں ویہڑا مینوں کھان نوں آوے، بابل چھڈ کے چلا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ کی کراں گے اوہدے باجھوں، کیویں جیواں گے؟ کی کراں گے اوہدے باجھوں، کیویں جیواں گے؟ کیہڑیاں سوچاں پا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ تے اوہدے باجھوں کجھ وی ہن چنگا لگدا نہیں۔ اوہدے باجھوں کجھ وی ہن چنگا لگدا نہیں۔ دل انج ہلا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ تے کنوں دل دے دکھ سناواں، کیہدے اگے روواں؟ پہلے تاں اوہناں نوں سنا لیندے۔ کنوں دل دے دکھ سناواں، کیہدے اگے روواں؟ اکھیں ہنجو مکا گیا اے، ٹھہر ٹھہر کے۔ اوہ سی گجھا فقیر، نعتاں سوہنے دیاں لکھدا سی۔ اوہ سی گجھا فقیر، نعتاں سوہنے دیاں لکھدا سی۔ دل دی گل سنا گیا اے ٹھہر ٹھہر کے۔ اوہی جگ تے سکھ ورتارا، لوکی آکھن۔ اوہی جگ تے سکھ ورتارا، لوکی آکھن، روندیاں ہویاں نوں ہسا گیا اے ٹھہر ٹھہر کے۔ تے نعتاں نبی دیاں دل لا کے سی لکھن والا، نعتاں نبی دیاں دل لا کے سی لکھن والا۔ آخری 2 سالاں دے وچ اوہناں دی نا دنیا ہی بدل گئی سی۔ پہلے کچھ ہور سی شاعری، لیکن آخر تے اوہناں دا رنگ سارا ہی رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے نعتاں دے، قرآن پاک دا ترجمہ کرن تے، قرآن پاک دی تفسیر کرن تے گزریا۔ جدوں جانا اوہناں نے ایہہ لکھدے ہونا۔ نعتاں نبی دیاں دل لا کے سی لکھن والا، عشق دی کر انتہا گیا اے ٹھہر ٹھہر کے۔ تے دھیاں پتراں دا بھارا سر توں چھیتی لاہ کے، دھیاں پتراں دا بھارا سر توں چھیتی لاہ کے، سارے دکھ مٹا گیا اے ٹھہر ٹھہر کے۔ تے سوہنے دی تعریفاں دے بنھ کے پل چائیں چائیں، سوہنے دی تعریفاں دے بنھ کے پل چائیں چائیں، دل دیاں ریجھاں لاہ گیا اے ٹھہر ٹھہر کے۔ وعدے کر کے وفا گیا اے ٹھہر ٹھہر کے، کہانی ساری مکا گیا اے ٹھہر ٹھہر۔ بہت شکریہ جی، بڑی مہربانی فضل الٰہی صاحب، سلامت رہو تسی۔ میں بڑی محبت نال گزارش کرنا واں محسن شکوری صاحب نوں کہ اوہ آن اور اپنی گل بات، اپنی حاضری پیش کرن۔ جناب محسن شکوری صاحب۔ کنت کنزا سی مخفی رب سوہنا، اوہنے چاہیا کوئی میرا وی نور ویکھے۔ ایسا وچ تصور شاہکار بنیا، خود مصور وی ہو مسحور ویکھے۔ ویکھنا اوہنے سی رب غفور ولے، اوہدے ول پیا رب غفور ویکھے۔ ویکھ ویکھ کے ہو گیا آپ عاشق، رب اپنا نور ظہور ویکھے، رب اپنا نور ظہور ویکھے۔ پنجابی پیارے تے نظامی پیارے، ساریاں لئی بھلے تے خیر دیاں بہت ساریاں دعاواں محسن شکوری ولوں تے سلام قبول فرماؤ۔ 2011 میرے لئی خوشیاں لے کے اس حوالے نال خاص طور تے آیا کہ جدوں میرے شہر پھول نگر بھائی پھیرو سب توں پہلی واری ریڈیو FM 88 نے اپنی نشریات شروع کیتیاں۔ اور ریڈیو تے آنا ہی میرا دوسرا حوالہ بنیا نظامی صاحب دے نال تعلق دا۔ تے کتاب نور دے رنگ دے وچوں جیہڑی میں تہانوں ہنے ہنے شاعری سنائی، ایہہ نظامی صاحب دی کتاب ہے نور دے رنگ، فیر اوہدا اردو ترجمہ ہویا رنگ و نور۔ سو اس حوالے نال جتھے 11 کتاباں دے خالق نیں نظامی صاحب اور اوہناں دا جدید مزید کم جاری سی، خاص طور تے قرآن پاک دی شرح دے اتے لمحہ بہ لمحہ اسی اوہناں دے بیٹے، شاگرد، اسی سارے حالات توں ہر وقت آگاہ رہے۔ بہت ساریاں گلاں باتاں ہو سکدیاں نیں، ہوندیاں رہن گیاں، کردے رہواں گے۔ میرے نزدیک، اک پہلے دسدا چلاں کہ نظامی صاحب اس دے نال نال ریڈیو دے میزبان وی سن۔ اوہناں نوں تے مینوں اکٹھا اعزاز حاصل ہویا۔ ایتھے موجود شخصیات اصغر کھوکھر، خادم وسائی پوری اور نظامی صاحب، اوہ متعدد ہستیاں دے میں ریڈیو انٹرویو وی کیتے۔ اس حوالے نال وی اک زبردست سانجھ، تے فیر ایہہ سانجھ باقاعدہ اس رشتے چ بدل گئی کہ میں اوہناں نوں اپنا استاد پھڑیا۔ تے ایہو ہی گل جیہڑی حسن بھائی کر رہے سن کہ پہلی ملاقات وچ ہی مینوں کہن لگے کہ شکوری صاحب، 8 دن بعد پروگرام ہے تے تسی نعت پاک سرکار دی لکھ کے لیانی ہے۔ تے بے ساختہ میرے منہ چوں جیہڑے دو شعر نکلے، اوہ ہے تے اردو دے نیں کہ وحشت، بمب دھماکے چھوڑوں تو پھر نعت لکھوں، چوری، غیبت، ڈاکے چھوڑوں تو پھر نعت لکھوں، اس دور کا سنگ تراش ہوں میں تو، ڈمی پتلیاں خاکے چھوڑوں تو پھر نعت لکھوں۔ لیکن ایہہ ہویا کہ ٹھیک 8 دن بعد جدوں میں آیا، صابر بھائی بیٹھے نیں، ایہناں دی بیٹی علیزہ صابر، متعدد لوکاں نے فیر ریکارڈ کروایا، یوٹیوب تے، فیس بک تے موجود نیں میری ریکارڈنگ حمدِ باری تعالیٰ نعت پاک۔ لیکن شارٹ ٹائم دی وجہ توں دو شعر جیہڑے اج واسطے لکھے نیں، اج واسطے وی دو شعر نہیں بلکہ پنج چھ صفحے نیں۔ حسن بھائی گل کر رہے سن کہ اسی چاہ رہے ہاں کہ نظامی صاحب دے نال عقیدتاں اور محبتاں دی سانجھ جیہڑے لوک پان گے، اسی اس نوں اک کتاب دی شکل دینی ہے۔ تے الحمدللہ میں اس ڈنکے دی چوٹ تے اعلان کرنا کہ بڑی خوشی ہوئے گی مینوں، بڑا اچھا لگے گا جیہڑے لوک محبتاں دی سانجھ پان گے۔ میری پارٹیسپیشن الحمدللہ سب توں زیادہ ہوئے گی۔ ایہہ میرا محبت ہے اس لئی کہ دو ایسے میں صوفیاں نوں جاننا کہ جیہڑے آپس دے وچ خط و کتابت کردے سن، تے شاعری دے راہیں کردے سن۔ بہت سارے لوک جاندے ہون گے سرکار شیرن پاک پیر محل والے۔ تے جس وقت اوہناں خطاں نوں اکٹھا کیتا گیا تے اس نوں باضابطہ اک کتاب دی شکل دتی تے اس کتاب دا ناں مکتوبات عشق۔ سو ساڈا عشق وی رنگ لیائے گا تہاڈیاں دعاواں دے نال۔ موت توں نہ ڈردے جو مر گئے جیوندے جی، موت توں نہ ڈردے جو مر گئے جیوندے جی، رب دے ہو گئے جو زندہ نیں ہمیشہ لئی۔ موت توں نہ ڈردے جو مر گئے جیوندے جی۔ موت آوے شکوری تے وانگ نظامی دے، وانگ نظامی دے۔ موت آوے شکوری تے وانگ نظامی دے، وانگ نظامی دے۔ وجدے ڈھول ہوون آقا دی غلامی دے، آقا دی غلامی دے۔ رب سندا نیڑے ہو کے آقا دے غلاماں دی۔ موت توں نہ ڈردے جو مر گئے جیوندے جی۔ جی محسن صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ ظاہر ہے تسی جیویں فرما رہے سو کہ پنج چھ صفحات نیں، لیکن اوہنوں تساں مختصر کیتا وقت نوں مد نظر رکھدیاں ہویاں۔ ساڈے ثقافت دے وچ بڑا اچھا ناں اور ثقافتی کوئی پروگرامز، میلے شیلیاں دے وچ اک بڑا خوبصورت ناں میاں فرزند صاحب دا، کون اوہناں توں واقف نہیں ہے۔ تے اوہناں دے صاحبزادے میاں امجد فرزند صاحب، راشد فرزند صاحب، سوری جی، میاں راشد فرزند صاحب ساڈے درمیان موجود نیں۔ میں اوہناں دا شکر گزار ہاں، بڑی مہربانی تہاڈی آمد دا اور تہاڈی محبت دا شکریہ۔ اگر کوئی گل بات کرنا چاہو تے آؤ جی، بسم اللہ جی، میاں راشد فرزند صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ۔ جناب، میں سب سے پہلے تو شکریہ ادا کروں گا جناب مدثر اقبال بٹ صاحب کا اور ان کے تمام دوستوں کا اور اسٹیج پہ بیٹھے ہوئے معززین کا کہ انہوں نے اتنی خوبصورت تقریب رکھی ہے۔ مرحوم نظامی صاحب کی تعزیتی ریفرنس ہے یہ، اور میں یہ سمجھتا ہوں کہ یہ ان کی اخلاقیات کا بھی ریفرنس ہے۔ اور جتنا خوبصورت انہوں نے دنیا میں اپنے دوستوں کا جو اتنا خوبصورت تعارف چھوڑا ہے لوگوں کے لیے، یہ وہ دیے جلا کے گئے ہیں جن کی لو کافی دیر تک قائم رہے گی اور بھی دیے جلیں گے۔ اور یہ سلسلہ خدا بہتر جانتا ہے، کیونکہ جو عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا دم بھرتے ہیں اور جس کے عشق میں رب تعالیٰ خود گرفتار ہو کے دنیا بنائی ہو، تو ان کے نام لیواؤں کا نام تو رب خود زندہ رکھتا ہے۔ تو نظامی صاحب بہت بڑے انسان تھے، بہت اللہ کی رحمت تھی کہ رحمت للعالمین کے عاشق تھے۔ جو پوری کائنات کے لیے رحمت للعالمین ہوں اور جو ان کے ثنا خواں ہوں، تو ان کا کیا مقام ہے، اس سے بڑی کیا رحمت ہوگی۔ میرے لیے یہ بڑی سعادت ہے کہ میں ایسی تقریب میں، مجھے بٹ صاحب نے شامل کیا اور میں بھی ان کے فیض کو کچھ حاصل کرنے کی مجھے بھی موقع ملا۔ میں آپ سب لوگوں کا بڑا مشکور ہوں اور ان کے لیے میری یہ خواہش ہے کہ ان کے نام کے ساتھ عاشق رسول لگایا جائے۔ بہت شکریہ۔ کیا بات ہے جی، بہت اچھی خواہش ہے اور انشاءاللہ جی ایسے طرح اوہ ہے وی نیں تے ضرور جی۔ اچھا جی، میں اصغر علی کھوکھر صاحب نوں گزارش کرنا کہ اوہ آن اور اپنی حاضری پیش کرن۔ ایہہ وی شاگرد رشید نیں جناب عاشق رسول حاجی عبدالحمید نظامی صاحب مرحوم دے۔ تے آؤ جی، اپنی حاضری پیش کرو۔ پہلاں جی سارے دوستاں نوں نہایت ہی ادب نال السلام علیکم۔ تو جس طرح بٹ صاحب فرما رہے سن کہ ہجر اج میرے کول نہیں پڑھیا جانا۔ اسے واسطے جدوں میں کتے وی اوہناں جانا سی نا، تے مینوں ساتھ رکھدے سن۔ 35-40 سال توں میرے اوہناں دے نال واقفیت سی۔ جدوں وی اوہناں نے اکثر لاہور آؤنا نا تے بٹ صاحب دا ذکر کرنا، بھائی پھیرو چلا جانا تے ارشاد بھٹی صاحب ہوراں دیاں گلاں باتاں، پیار دے سارے سجناں دا تذکرہ کردے سن۔ تو اج میں اوہناں دے کلام میراں غوث پاک سرکار دی شان دے وچ کچھ چند شعر پیش کرنا۔ الصلوٰۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وسلم علیک یا۔ ہتھ پیر ہتھ دستگیر دے نیں، ولی کر کے نگاہ ڈبے تار دے نیں۔ ولی پار حشر دا لا دیندے، ولی ڈگیاں کندھاں نوں اسار دے نیں۔ موج وچ جے آ جان قسم رب دی، پھڑ کے چوراں دی زندگی سنوار دے نیں۔ چڑھیا اوہناں نوں قادری رنگ سوہنا، قدمیں لگے جو میری سرکار دے نیں۔ نظامی صاحب لکھدے نیں کہ جگ اتے سانوں آقا میراں دا سہارا اے، جگ اتے سانوں آقا میراں دا سہارا اے، نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ جگ اتے مینوں آقا میراں دا سہارا اے، نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ میراں میراں کہوے جیہڑا، اوہنوں کوئی تھوڑ نہیں۔ میراں میراں کہوے جیہڑا، اوہنوں کوئی تھوڑ نہیں۔ کسے ہور در اتوں منگنے دی لوڑ نہیں۔ جیہدا میرے غوث دے، بئی جیہدا میرے غوث دے دوارے تے گزارا اے، جیہدا میرے غوث دے دوارے تے گزارا اے، نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ جگ اتے سانوں آقا میراں دا سہارا اے، نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ جگ اتے صدقہ تیرے غوث دا ای کھانے آں، ہر دم تائیوں اسیں اوہدے گن گانے آں۔ مشکلاں دا حل اکو جی، مشکلاں دا حل اکو، اوہدے ناں دا نعرہ اے۔ جی مشکلاں دا حل اکو، اوہدے ناں دا نعرہ اے۔ نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ دن رات جیہدے کولوں پچھ کے نیں آؤندے، سال تے مہینے جتھے حاضری لواؤندے۔ دن رات جیہدے کولوں پچھ کے نیں آؤندے، سال تے مہینے جتھے حاضری لواؤندے۔ تلی اتے دنیا دا، جی تلی اتے دنیا دا کردا نظارہ اے، تلی اتے دنیا دا کردا نظارہ اے۔ نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ ولیاں تے غوثاں اتے آقا تیرا راج اے، شہنشاہ ولایت والا سر تہاڈے تاج اے۔ وچ بغداد دسے، جی وچ بغداد دسے نور دا منارہ اے، جی وچ بغداد دسے نور دا منارہ اے۔ نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ ویکھیا نظامی آقا گولا تیرے گھر دا، ہر ویلے میراں میراں روے نت کردا۔ ویکھیا نظامی آقا گولا تیرے گھر دا، ہر ویلے میراں میراں روے نت کردا۔ منگاں جا کے غیراں کولوں، جی منگاں جا کے غیراں کولوں کدوں ایہہ گوارا اے، منگاں جا کے غیراں کولوں کدوں ایہہ گوارا اے۔ نبی دا نواسا مولا علی دا پیارا اے۔ بہت اچھے جی، ماشاءاللہ، خوبصورت کلام اور خوبصورت انداز، مالک تہانوں سلامت رکھے۔ اچھا جی، بہت سوہنا لکھن والے اور بڑے اچھے کالم نویس، رائٹر، محقق، دانشور، سکالر اکرم شیخ صاحب، میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو ساڈے نال۔ نظامی صاحب نال میرا وی تعلق جیہڑا ہے نا، اوہ بٹ صاحب دی وجہ نال بن گیا سی۔ اک واری تے ایہہ مینوں چک کے اوتھے لے گئے سن بھائی پھیرو، تے فیر اس توں بعد ساڈا آپس دے وچ سادگی تے شرافت دا اک رشتہ بن گیا سی، جیہدے توں اسی پاسے نہیں رہ سکے دوویں ای۔ اچھا، ایہہ ہنے ای میں نا تھلے آیا تے جدوں مینوں پورا گیان ہویا کہ بھئی اج دی محفل اس طرح دی ہے، میں تھلے بیٹھا ساں۔ اوتھے بہہ کے میں 4، 5، 10 لائناں لکھیاں نیں جیہڑیاں میں اوہی پڑھ دینا گا۔ حکمت وی اک دانش ہے۔ حکمت دی انسانی جسم وچ موجود زندگی دی کھوج کردی ہے، فیر جتھے خرابی ہوندی ہے، اوہنوں درست کردی ہے۔ اوشو کہندا ہے کہ اصل بیماری روح نوں لگدی ہے، جسم اوہدا صرف اک غلام ہوندا ہے یا ظہور ہوندا ہے اوہدا، ایس لئی اوہ جسم وچوں ظاہر ہوندی ہے۔ جیہڑا روح دی حقیقت تے اہمیت نوں جان لیندا ہے، فیر اوہدا دھیان اوہدے اصل مالک ول جاندا ہے۔ فیر اوہدیاں صفتاں تے قدرتاں نوں اپنے گیان دھیان دا حصہ بناؤندا ہے۔ اوہدے ول جان دے وسیلے تے سہارے وی تلاش کردا ہے۔ گل 99 ناواں توں شروع ہوندی ہوئی حمد توں نعت ول آ جاندی اے۔ حمید نظامی ہوراں نال وی ایہو ہی وارتا ہوئی سی۔ گل حکمت توں شروع ہو کے حکم تے آ گئی۔ گرو نانک جی مہاراج جیہڑے نیں، اوہ اصل دے وچ خدا نوں وی حکم دے طور تے ویکھدے نیں تے اوہ ایہو ہی کہندے نیں، "حکمے اندر سب کوئے، باہر حکم نہ کوئے۔" ایہہ جیہڑی ساڈی گل ہیگی لا تتحرک ذرہ، اوہدی وی اک مثال ہے۔ خیر، شاعری توں شروع ہون والی کہانی حمد تے نعت اتے آ گئی۔ نہ حمد دی کوئی انتہا ہے تے نہ ہی نعت دا کوئی انت ہے۔ جو وی آکھیا جائے، لکھیا جائے، تھوڑا ہوندا ہے۔ سوجھ ہر ویلے اوہدیاں شاناں بیان کرن تے مان کردی ہے۔ ایہدے وچ ہی مکتی ہے تے نجات نوں وی لبھدی ہے۔ حمید نظامی وی اپنی سوجھ وچ مکت ہو چکے سن۔ اوہناں دی ایسے عقیدت تے محبت نے ہی اج سانوں اوہناں اپنے آل دوالے اکٹھا کر لیا گیا ہے۔ اوہ یقیناً ساڈیاں گلاں وی سن رہے ہون گے، ساڈیاں سفارشاں وی کر رہے ہون گے، کیوں جے ہن اوہ صرف حکیم تے شاعر ہی نہیں، صوفی وی سن۔ خاص تعلق نے اوہناں نوں ویلے دا صوفی بنا دتا سی۔ وارث شاہ اوہ سدا ہی جیوندے نیں، جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ حمد تے نعت توں وڈی کوئی کمائی نہیں۔ مکدی گل تے ایہہ وی ہے کہ حکمراناں بھاویں بھائی پھیرو نوں رانے پھلی دے ناؤں تے پھول نگر بنا دتا ہے، لوکائی دی سوجھ وچ اوہ بھائی پھیرو ہی ہے۔ حمید نظامی دا بھائی پھیرو ہن بلھے شاہ وانگوں، بلھے شاہ دے قصور وانگوں ہے۔ ایہہ تہاڈا فرض ہے کہ تسی اوہنوں کیویں جیوندے رکھدے جے۔ اکرم شیخ صاحب، بہت اچھے جناب، کیا اچھا جی، بہت شکریہ، مہربانی جی، تسی سلامت رہو۔ میں بڑی محبت نال ساڈے کوٹ رادھا کشن توں آئے دوست، صدر نیں ادبی تنظیم ارباب ذوق دے، جناب ملک ارشاد صاحب، میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی حاضری پیش کرو، اپنی سانجھ۔ کل جو پتر ساوے سن، اج اوہ سکدے جاندے نیں۔ کل جو پتر ساوے سن، اج اوہ سکدے جاندے نیں۔ دن حیاتی والے ہولی ہولی مکدے جاندے نیں۔ سوہنیاں شکلاں عقلاں والے، میرے جی نوں بھاون والے، بندے خبرے کاہنوں مٹی ہیٹھاں لکدے جاندے نیں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ جناب، بہت شکریہ۔ نظامی صاحب، جس طرح سارے دوست دس رہے نیں، نظامی صاحب نوں جتھے وی کوئی لکھاری ملیا، جتھوں تک نظامی صاحب دی اپنی پہنچ سی، رسائی سی، اوہناں نے نویں لکھاری نوں اوتھوں تک اپڑان واسطے بڑا اہم کردار ادا کیتا تے اپنے سنگیاں نوں، ساتھیاں نوں مل کے، بلا کے اوہناں نوں تے بٹ صاحب ورگیاں ہستیاں دے نال، بابا نجمی ورگیاں ہستیاں دے نال ملا کے تے بڑا خوش ہوندے سن۔ تے ساڈے ورگا بندہ جیہڑا پیدل ہونا، نظامی صاحب نے جتھے وی جانا، "یار کاہدے تے آئے جے؟" "بئی اسیں تے بس تے آئے، لوکل گڈی تے۔" "آؤ فیر میرے نال۔" ساہیوال ملے اوتھے، جنڈیالہ شیر خاں ملے اوتھے، جے لاہور ملے ایتھے۔ تے 21 فروری وی آ رہیا، 21 فروری والے دن ایتھے ماں بولی دے اکٹھ پر اوہ اکٹھے ہوئے تے بٹ صاحب دے نال اوہناں کہیا، "یار تسیں ایدھر بانہہ میری پھڑ لئی۔" تے بٹ صاحب دے نال ہی جتھے جتھے گئے، گڈی چ بہا لیا، دفتر چ گئے تے ہر پاسے، یعنی پورا اوہناں نے۔ تے فیر میں جس دن نظامی صاحب اللہ نوں پیارے ہوئے نیں تے مینوں اوہ بٹ صاحب والی گل یاد آ گئی کہ ایتھے بٹ صاحب اوہناں نوں چھڈدے نہیں سی، نال اسیں وی، تے ایہناں نے بڑی سیوا خدمت کیتی۔ بٹ صاحب نوں پنجابی کوئی بندہ ملنا چاہیدا۔ تے بٹ صاحب وی تہانوں پتہ فیر ماشاءاللہ۔ اوہ جناب، جدن نظامی صاحب اللہ نوں پیارے ہوئے نیں، ہزارہ برادری دے احتجاج پاروں پورا لاہور وی پورے پاکستان طرح بند سی۔ تے اوس دن اک دوستاں نے مشاعرہ وی رکھیا سی چنگی تے۔ اوہ میں آیا تے مینوں پتہ نہیں سی، اشرف خان شازی صاحب نے مینوں فون کیتا جدوں میں ایتھے ساں کہ نظامی صاحب دا۔ بہرحال میں پیدل ہی ساں تے مینوں پتہ جس طرح میں پہنچیا، میں کدی کسے موٹر سائیکل والے دی منت کیتی، کدی دوڑ لا دتی، کدی کس طرح رکشے تے، جتھوں تک وی۔ ٹائم 8 بجے دا سی جنازے دا تے میں اوتھے 8:15 پہنچیا، دوستاں دے نال رابطہ سی۔ تے اللہ دا شکر، میں سمجھنا ساں کہ میری بڑی ہمت اے۔ میں جیویں دوڑاں لا لا کے، جس طرح میں نسیا، ہر جگہ تے رکاوٹاں، ہر جگہ تے احتجاج، تھاں تھاں تے 20 جگہ تے۔ میں جا کے جدوں اوتھے کھلوتا تے ماشاءاللہ اوہ جناز گاہ دے وچ کوئی جگہ ہی نہیں سی ہیگی پیر رکھن واسطے۔ تے اوتھوں فیر مینوں بٹ صاحب دی محبت تے نظامی صاحب دے نال بالخصوص ادبی اک جیہڑا پیار، ایہہ میں بٹ صاحب نوں ویکھیا تے ایہناں دے نال بھائی پچھے، تے میں بٹ صاحب نوں کہیا، "بٹ صاحب آ جاؤ، اگے آ جاؤ۔" میرے کول تن چار بندے چھڈ کے بٹ صاحب میرے کول کھلو گئے۔ تے میں بٹ صاحب دی ایہہ محبت نظامی صاحب دے نال، اور میں حافظ صاحب نوں بعد چ پچھیا فون کر کے، میں کہیا، "حافظ صاحب، کس طرح پہنچ گئے بٹ صاحب؟" اوہناں نے کہیا، "جی اسیں وی ایس کوشش چ رہے ہاں، لیکن بٹ صاحب جیہڑے نیں اوہ چونکہ ساڈے استاد نیں تے اللہ تعالیٰ نے اوہناں دی مدد کیتی، اوہ پہنچ گئے۔" تے ایہہ سارا محبت دا جیہڑا اوہ یار یاراں دا ساتھ نہیں چھڈدے۔ اسیں امید رکھاں گے کہ نظامی صاحب دے بھائی، نظامی صاحب دے بیٹے تے بٹ صاحب، ایہہ جیہڑا ایس طرح ہی اک تعلق تے پیار اے، سانوں انشاءاللہ تعالیٰ بٹ صاحب نال لے کے چلن گے۔ میرا وی ڈسٹرکٹ قصور، کوٹ رادھا کشن دی تحصیل نال تعلق اے۔ نظامی صاحب نے، آخری گل کر کے، جے کوٹ رادھا کشن بٹ صاحب، نظامی صاحب کتے بھورے تے آئے نیں ہرکھ کرن، حکیم رشید صاحب مل گئے سن تے مینوں نظامی صاحب نے فون کر کے، "ملک صاحب، اسیں ایتھے آئے ہاں"، تے مینوں بلا لیا۔ جے نظامی صاحب آپدا اوتھے کوئی رشتے دار ویاہن گئے تے نظامی صاحب نے مینوں اوتھے وی فون کر کے بلا لیا بھئی آؤ جی، ایتھے روٹی کھاؤ، آ کے ایتھے شامل ہووو۔ تے نہ اوہ خوشی چ دوستاں نوں بھلیا اوہناں نے، یاراں نوں، تے نہ اوہناں نے غمی دے وچ یاراں نوں بھلیا۔ ایسی شخصیت، ساڈا فرض بندا اے کہ انشاءاللہ تعالیٰ پوری زندگی اوہناں نوں یاد رکھاں گے تے اوہ بندے بھل ہی نہیں سکدے۔ کس طرح اوہناں نوں اسیں بھل سکنے ہاں؟ بڑی اک اہم تے ہستی سی، شخصیت سی۔ اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے۔ ایہناں دے پچھلے جیہڑے وارثان نیں، اوہناں واسطے دعا کردے رہن، اوہناں واسطے پڑھدے رہن، اوہناں نوں صحت دیوے، تندرستی دیوے تے نظامی صاحب نوں اللہ تعالیٰ اوہناں دے درجات بلند کرے۔ اک مخلص انسان نظامی، اک مخلص انسان نظامی، چنگا سی مزمان نظامی۔ اک مخلص انسان نظامی، چنگا سی مزمان نظامی، ماں بولی دے شاعراں دا، ماں بولی دے شاعراں دا سجنو سی سلطان نظامی۔ ماں بولی دے شاعراں دا سجنو سی سلطان نظامی۔ رب سوہنے دے ناں 99، رب سوہنے دے ناں 99، کیتا لکھ احسان نظامی۔ تے تیرے ورگے پتراں اتے، تیرے ورگے پتراں اتے دھرتی کردی مان نظامی۔ تیرے ورگے پتراں اتے دھرتی کردی مان نظامی۔ دل دا بوہا کھلا رکھیا، دل دا بوہا کھلا رکھیا، کھلا دسترخوان نظامی۔ دل دا بوہا کھلا رکھیا، کھلا دسترخوان نظامی۔ مٹی ہیٹھ ارشاد پیارے، ستا لمی تان نظامی۔ تے اک مخلص انسان نظامی، چنگا سی مزمان نظامی۔ بہت شکریہ۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب ملک ارشاد صاحب۔ گل ایہہ وے کہ اوہ تے نال لے کے ٹرن والے سن اور اوہناں نے، جیویں تسیں فرما رہے ہو، یاراں نوں کسے وی تھاں تے نہیں چھڈیا تے بس ایتھے چھڈ گئے نیں۔ تے میں بڑی محبت نال، ایہہ وی نظامی صاحب دی نشانی کہہ لو، یاد کہہ لو، کہ جدوں وی آؤنا، کدی کوئی نعت دی یا کوئی پروگرام دی گل ہونی تے اوتھے بیٹھیاں فون کرنا، ایہہ صابر ورک دا ناں ضرور لکھیا جے۔ اوتھے بیٹھیاں فون کرنا تے بڑیاں فکراں والے تے خیال رکھن والے۔ ظاہر ہے نظامی صاحب بڑے پیار کرن والے۔ تے میں گزارش کراں گا، صابر علی ورک صاحب، تسیں آؤ اور اپنی حاضری پیش کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ نظامی صاحب ہوراں دا لکھیا ہویا نعتیہ کلام، اس توں پہلاں اوہناں دی یاد دے وچ چند شعر۔ تیرے باجھ جو میرا حال ہے، آ ویکھ میرے بابلا۔ تیرے باجھ جو میرا حال ہے، آ ویکھ میرے بابلا۔ جینا میرا محال ہے، آ ویکھ میرے بابلا۔ اوہ رنگ نیں، اوہ روپ نیں، اوہ رونقاں، اوہ محفلاں۔ اوہ رنگ نیں، اوہ روپ نیں، اوہ رونقاں، اوہ محفلاں۔ پر مینوں تیری بھال ہے، آ ویکھ میرے بابلا۔ بنے میرے سر دا تاج جو، رکھے وانگ تیرے لاج جو۔ بنے میرے سر دا تاج جو، رکھے وانگ تیرے لاج جو۔ میرا کون محرم حال ہے، آ ویکھ میرے بابلا۔ راول۔ نصیب ہوونی۔ لگا دل نوں ایہہ ملال ہے، آ ویکھ میرے بابلا، تیرے باجھ جو میرا حال ہے، آ ویکھ میرے بابلا۔ دن رات کراں میں دعاواں، آقا شہر مدینے آواں۔ میں وی تیرا روضہ ویکھن شہر مدینے آواں۔ پاک سنہری جالیاں تک کے ٹھنڈ اکھیاں نوں پاواں۔ دن رات کراں میں دعاواں، آقا شہر مدینے آواں۔ آقا شہر مدینے آواں، آقا شہر مدینے آواں، آقا شہر مدینے آواں، آقا شہر مدینے آواں۔ ایتھے رات دنے میں روواں، نت ہنجواں ہار پروواں۔ انج دل دا ویہڑا دھوواں، کنج ہجر چ اکھیاں کھوواں، جد پلکیں بوہے ڈھوواں۔ جد پلکیں بوہے ڈھوواں، میں جاگاں بھاویں سوواں، بس اس بھلیکھے ہوواں، تیرے شہر دیاں خوشبوواں میں لوں لوں وچ سموواں۔ کدی جالیاں لاہ کے ہوواں، کدی قدماں وچ کھلوواں، کدی پاک ہواواں چھوواں، پئیاں جگمگ کردیاں لوواں، آساں دیاں جوگاں جوواں۔ اینا کو کرم کماؤ، میں بن ویکھے نہ مر جاواں۔ دن رات کراں میں دعاواں، آقا شہر مدینے آواں۔ مینوں اپنا شہر وکھا دے، مینہ رحمت والا پا دے۔ مینوں اپنا شہر وکھا دے، مینہ رحمت والا پا دے۔ میری اوتھے ہی تھاں بنا دے، دوری دا سفر مکا دے، ایہہ سوہنیا کرم کما دے۔ ایہہ سوہنیا کرم کما دے، میرے دل دی آس پجا دے۔ میں ڈبدی نوں بنے لا دے، ہر غم توں بری کرا دے، ہن ایسا رنگ چڑھا دے۔ میرے عشقے نوں چمکا دے، ناں عاشقاں وچ لکھا دے۔ میری ہر گل امر بنا دے، نال سوہنیا دید کرا دے، اس دل دیاں ریجھاں لا دے۔ تیرے شہر نظامی آ کے میں اک کلی آن وساواں۔ دن رات کراں میں دعاواں، آقا شہر مدینے آواں۔ آقا شہر مدینے آواں، آقا شہر مدینے آواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صابر ورک صاحب، سلامت رہو تسی، اور تہاڈی ایہہ محبت، تہاڈی ایہہ عقیدت وی اللہ پاک سلامت رکھے۔ تیرے در تے آن کھڑے آں، معاف کریں۔ تیرے در تے آن کھڑے آں، معاف کریں۔ کر کے آئے جرم بڑے آں، معاف کریں۔ ہن تک قابو کیتا ہویا اوسے نے، ہن تک قابو کیتا ہویا اوسے نے، ہن تک اوہدے وانگ اڑے آں، معاف کریں۔ تے من بیٹھے آں دنیا فانی حالے وی، من بیٹھے آں دنیا فانی حالے وی، اپنیاں سدھراں وچ تڑے آں، معاف کریں۔ دنیا والی سرکس دے وچ ویکھو ویکھ، آپے پھس گئے وچ کڑے آں، معاف کریں۔ کنی دور آں حج نمازاں روزے توں، کیہڑی وار دے گھوڑے چڑھے آں، معاف کریں۔ تے لکھدے نیں کہ نہیں شرمندہ ظلم کسے تے کر کے وی، نہیں شرمندہ ظلم کسے تے کر کے وی، کیہڑی غلطی وچ پھڑے آں، معاف کریں۔ تے نہیں اے کوئی ندامت بھاویں جرماں تے، نہیں اے کوئی ندامت بھاویں جرماں تے، سائیاں ہوئے خوار بڑے آں، معاف کریں۔ کجھ وی نہیں ساں اپنے آپ نوں کیوں خبرے، مندے رہے فنکار بڑے آں، معاف کریں۔ تے مولا پتہ نظامی نوں توں بخشنا اے، مولا پتہ نظامی نوں توں بخشنا اے، تاہیوں اکو سبق پڑھے آں، معاف کریں، معاف کریں، معاف کریں۔ میں بڑی محبت نال گزارش کرنا جناب قاری افضال احمد شاکر صاحب، اوہ آن اور اپنی حاضری پیش کرن۔ قاری افضال احمد شاکر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کلام رانا محمد اکرم شاہ صاحب، شاگرد رشید جناب الحاج صوفی عاشق رسول عبدالحمید نظامی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دے کلام دے چند اشعار جو کہ رانا محمد اکرم شاہ صاحب نے لکھے نیں، انشاءاللہ مختصر جلدی جلدی میں پیش کر داں گا۔ محبت نال درود پاک پڑھ لو۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ محفل محفل پیار نظامی، پیار نظامی، محفل محفل پیار نظامی، پیار نظامی، یاراں دا سی یار نظامی۔ محفل محفل پیار نظامی، اکھراں وچ مہکار نظامی، اکھراں وچ مہکار نظامی، ادب دا سیوا کار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ 1952 ماہ نومبر، 1952 ماہ نومبر، آیا وچ سنسار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ رب سوہنے دے فضل تے کرموں، رب سوہنے دے فضل تے کرموں، مدنی دا حبدار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ 65 چ پہلی نظم سی لکھی، 65 چ پہلی نظم سی لکھی، لوکاں نوں گیا ٹھار نظامی، لوکاں نوں گیا ٹھار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ وچ 71 غزل جا لکھی، وچ 71 غزل جا لکھی، چھپ گئی وچ اخبار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ اصغر علی استاد پیارا، اصغر علی استاد پیارا، رکھیسیں دستار نظامی، محفل محفل پیار نظامی۔ سردار عالم مرشد تیرا، سردار عالم مرشد تیرا، توں سیں جگ سردار نظامی، محفل محفل پیار نظامی۔ اور آپ دے دادا استاد حافظ محمد حسین دی سنگت، حافظ محمد حسین دی سنگت، دتا فیض سوار نظامی، محفل محفل پیار نظامی۔ نعتاں دے پھل پیش کرے پیا، نعتاں دے پھل پیش کرے پیا، وچ مدنی دربار نظامی، محفل محفل پیار نظامی۔ اور کتاباں دا ذکر۔ رکھاں اگے ورائی جے کر، رکھاں اگے ورائی جے کر، بنیا دم دم ٹھار نظامی، محفل محفل پیار نظامی۔ نور دے رنگ سن تکے جس دم، نور دے رنگ سی، نور دے رنگ سن تکے جس دم، ہویا پر انوار نظامی، محفل محفل پیار نظامی۔ بوہے فرید دے نال عقیدت، بوہے فرید دے نال عقیدت، جاندا سو سو وار نظامی، محفل محفل پیار نظامی۔ چا مدینے مرشد دے سنگ، چا مدینے مرشد دے سنگ، لکھے نیں شاہکار نظامی، محفل محفل پیار نظامی۔ چمے جد نعلین نبی دے، چمے جد نعلین نبی دے، پائے فیر اسرار نظامی، محفل محفل پیار نظامی۔ گلی مبارک تیری اندر، گلی مبارک تیری اندر، آیا منگن ہار نظامی، محفل محفل پیار نظامی۔ اللہ نبی دے سوہنے ناویں، اللہ نبی دے سوہنے ناویں، لکھے وارو وار نظامی، محفل محفل پیار نظامی۔ اور جیہڑا کم کیتا ہے خصوصی طور تے، کر تفسیر بیان قرآنی، کر تفسیر بیان قرآنی، ہویا حق دا یار نظامی۔ محفل محفل پیار نظامی، سیرت النبی ایوارڈ سی پہلے، سیرت النبی ایوارڈ سی پہلے، فیر ایوارڈ سردار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ پاک قرآن دا وچ پنجابی، پاک قرآن دا وچ پنجابی، کرے التھا یار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ اچن چیتی ادب دا سورج، اچن چیتی ادب دا سورج، جا لتھا وچ غار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ اور صغریٰ صدف، مدثر بٹ we, Sughra صدف، مدثر بٹ we, ڈبے غم وچکار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ تیرے باجھوں سونا سونا، تیرے باجھوں سونا سونا، تیرا سب پروار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ تینوں اوکڑ کدی نہ آوے، تینوں اوکڑ کدی نہ آوے، رب بخشن ہار نظامی۔ محفل محفل پیار نظامی۔ اور مقطع ہے، اکرم ملک دوارا بیٹھا، اکرم ملک دوارا بیٹھا، میں صدقے بلہار نظامی۔ محفل محفل پیار نظامی، محفل محفل پیار نظامی۔ یاراں دا سی یار نظامی، محفل محفل پیار نظامی۔ واہ واہ، کیا اچھا جی۔ جناب قاری افضال احمد شاکر صاحب، تساں بہت سوہنا نبھایا۔ اور کیا بات ہے جناب اکرم صاحب، تسی بہت سوہنا لکھیا، ماشاءاللہ جناب، سلامت رہو تسی۔ میں بڑی محبت دے نال نظامی صاحب دے صاحبزادے، جناب محمد وحید الحسن نظامی صاحب، میں گزارش کرنا کہ تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ جناب وحید الحسن نظامی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. پہلاں تاں میں سارے آن والے سنگیاں، ساتھیاں نوں، دوستاں نوں شکریہ ادا کرنا، جی آیاں نوں کہنا، اور بٹ صاحب دا بہت مشکور ہاں کہ اوہناں نے میرے والد صاحب واسطے تعزیتی ریفرنس رکھیا، ایہہ اکٹھ رکھیا۔ والد صاحب ایہناں نال انتہا توں زیادہ پیار کردے سن۔ ایہہ اک دن صرف پہلاں میں فیصل آباد گیا تے مینوں کہن لگے کہ وحید، اوہناں واسطے مونگ پھلی لے کے آئیں، بٹ صاحب واسطے، اچھی جیہی لبھ کے۔ میں کہیا ٹھیک ہے جی، لئی آواں گا۔ اوس توں پہلے، 2 دن پہلے میں بچے کی چاولاں واسطے گیا تے مینوں اوتھے اوہناں ٹیلیفون کیتا، وحید، ایہناں واسطے مونجی بٹ صاحب واسطے لے کے آنی اے۔ تے میں کہیا جی میں تاں چاول بھراندا پیا۔ کہندے چاول فیر اوہناں واسطے لے آئیں۔ میں کہیا جی میں لیاندے نیں، تسی لے لینا میرے کولوں۔ یعنی کہ پل پل تے ایہناں نال بہت پیار رکھدے سن۔ اور حقیقت ہے کہ میں جدوں وی اسی لاہور شہر چ آئے آں تے میں اکثر والد صاحب کہندا، میں کہیا بھئی تسی بہت دیر کر دینی، تسی بٹ صاحب توں ملن توں بنا واپس نہیں جانا۔ کہندے ہاں جی، میں تہانوں ملن توں بنا واپس نہیں جانا۔ اک دن بہت لیٹ ہو گئی، رات دے 11 وج گئے، 10:50، اسی ہال روڈ تے کھڑے آں۔ تے میں کہیا ابا جی تسی اوہناں نوں کل فیر مل لیا جے، کل آنا تسی۔ کہندے نہیں، بس آپاں 2 منٹ واسطے مل کے واپس آ جانا۔ اوہ 2 منٹ وی 1 گھنٹے دے بیت گئے۔ تے میرے نال جنہاں وی اظہار محبت کیتا، جنہاں جنہاں میرے نال افسوس کیتا، اور ہر اوہ شخص مینوں ایہو ہی کہندا ملیا کہ میرے نال بڑا پیار کردے سن۔ جنا میرے نال پیار کردے سن، کسے نال نہیں کردے۔ اور میں تاں دیکھنا کہ پیار تاں اور حد سن، ہر اک نال پیار ہی ونڈدے سن۔ تے اوہناں نے سانوں پیار دا درس دتا۔ سب توں وڈی گل ایہہ ہے کہ اوہناں نے جیہڑا ساڈے اندر اپنا جیہڑا عشق نبی ساڈے اندر جاگزان کیتا، جیہڑا ساڈے اندر عشق نبی دے چنگاریاں ساڈے اندر لگائیاں، اسی رب کریم دا اوہ بے بہا شکر ادا کرنے آں۔ اللہ کریم نے ساڈے اکھ اس گھر چ کھولی۔ ہاں جی، فیر اس گھر چ کھولی جس گھر وچ عشق نبی دا پرچار ہوندا رہندا۔ ساڈے خاندان دے وچ ایہہ گل پورے بھائی پھیرو چ مشہور ہے کہ حاجیاں دا خاندان ہر وقت جیہڑا نا اوہ نعتاں تے سٹیج دے پروگرام کیتی رکھدا ہے۔ میرے والد صاحب بلاشبہ، جیویں بٹ صاحب کہہ رہے سن کہ اللہ دے ولی نیں، بے شک اللہ دے ولی نیں، ایہناں چ کوئی شک نہیں ہیگا۔ کیونکہ اک دن میں بیٹھا اوہناں کول اک سن رہیا ساں، کہہ رہے سی کہ صوفی دا، جتنے وی صوفی شاعر نیں، ایہناں دا کلام جیہڑا ہیگا ہے، اوہ کدی وی اللہ دی رضا توں باہر نہیں ہیگا، قرآن و حدیث دی روشنی دے نال بالکل مزین ہے۔ تے میں دیکھدے ہوئے، میں اوہناں دی کتاب جس لے آن کے پڑھی، تے اوہناں دا کلام وی ماشاءاللہ اوہ اس طرح ہی سی کہ ہر جیہڑی سطر جیہڑی سی نا، اوہ کسے نہ کسے حدیث دی ترجمانی کر رہی سی، ہر مصرع کسے نہ کسے قرآن پاک دی آیت دی ترجمانی کر رہیا سی۔ اور میں فیر اوہناں کول پچھ کے میں ابا نوں کہیا، میں کہ میرا دل چاہندا کہ میں تہاڈے اللہ سوہنے 99 ناں تے تشریح کراں قرآن و حدیث دی روشنی نال۔ کہندے، بیٹا جی بالکل کرو۔ تے میں اوہناں نوں پچھیا، میں کہیا جی اردو چ کراں کہ پنجابی چ؟ مینوں کہندے جی کہ پنجابی تاں میں لکھی ہے، تسی اردو چ کرو۔ تے میں اردو چ میں اوہناں دی جیہڑے نا اور پنجابی جیہڑے اللہ سوہنے 99 ناں، اوہناں دا تشریح کرنی شروع کر دتی۔ تے ماشاءاللہ میں 52 جیہڑے نا ناواں تے پہنچ گیا۔ اور جیہڑا ہر شعر دی تحقیق کر کے اوہناں قرآن، بلکہ اک دن پہلاں میں فیصل آباد توں، میں تہانوں دس رہیا کہ آیا، میں اوہناں کول پچھیا، میں کہیا ابا جی مینوں اک شعر دی سمجھ نہیں لگ رہی، تے ایہہ شعر دا جیہڑا نا تسی مینوں مطلب ذرا دسیا جے۔ تساں لکھیا ہے کہ مولا حمداں نعتاں میں اک ہفتے وچ لکھاں ہفت۔ ایہدا کی ہفت تے ہفتہ دا؟ اوہ کہندے جی کہ ہفت دا مطلب ست ہے۔ میں کہیا جی ہاں جی پتہ ہے جی۔ کہ میں ہاں، فیر کہندے جی کہ ہر ہفتے وچ 7 دن ہوندے نیں، میں 7 دن ہر دن سرکار دی اک نعت لکھاں۔ میں اپنا خیال دس، بلکہ مینوں ایہہ، میرے کول ریکارڈنگ وی ہیگی ہے۔ میں ٹیلی فون تے بیٹھا نا کمرے چ، اوہناں نال گل کردا پیا ساں۔ اوہناں نے کہیا جی کہ میں اپنے استاد کول گیا، صوفی اصغر علی اصغر صاحب کول۔ جس اوہناں کول گیا نا، تے میں اوہناں نوں کہیا جی کہ میں حافظ صاحب، حافظ محمد حسن حافظ صاحب نوں مل کے آیا۔ تے مینوں کہندے جی قبلہ نال مل کے آئے ہو، قبلہ نال؟ میں کہیا قبلہ کیہنوں کہندے؟ کہندے جی اوہ اپنے استاد نوں قبلہ کہندے سن۔ کہندے قبلہ مل کے آئے ہو، تے اوہ تاں ہر ہفتے چ 7 دن، 7 دناں چ ست نعتاں لکھدے سن۔ تے میں اس رسالت نال ایہہ چیز شعر وچ لکھیا کہ مولا حمداں نعتاں میں اک ہفتے وچ لکھاں ہفت، کر اطاعت دوواں دی، چھڈ نظامی سارے وقت۔ اور ایہہ شعر تسی دیکھو کہ جیویں اطیعوا اللہ و اطیعوا الرسول آ، کہ اللہ تعالیٰ دے محبوب دی اطاعت کرو، اللہ تعالیٰ قرآن پاک چ کہہ رہیا ہے۔ اور ایہہ شعر دا جیہڑا آخری جیہڑا مصرع ہے، اوہ وی ایہدی ترجمانی کر رہیا ہے۔ اور اتے اپنے جیہڑا پہلے مصرعے چ اپنی مکمل طور تے اوہ جیہڑا نا اپنی خواہش دا اظہار کر رہے نیں کہ میں ہر وقت حمد نعت چ رہواں۔ رب نظامی چاہوے جے کر، آپے حمد لکھاندا جاوے۔ عشق دیاں گلاں تاں اوہناں نے ہر جگہ تے کیتیاں۔ عشق تیرے نے اندر میرے، اپنے لئی ہن تھاں ولی اے۔ ہو دی بوٹی وانگ نظامی، مینوں حمد ثنا پھلی اے۔ شکر رب کریم دا ہر وقت کردے، بلکہ سانوں 2 دن پہلاں اوہناں نے کہیا کہ تسی ہر گل دے نال اللہ تعالیٰ دا شکر ادا کرنا ہے، ہر حال چ شکر ادا کرنا ہے۔ تے میں اوہناں دا کل کتاب پڑھدا پیا، تے اوہدے وچ ابا جی نے کہیا جی کہ فیر نظامی دیس طیبہ دا بنے زوار شکر تیرا اے، دے چھڈیا اے سانوں اپنا سوہنا یار شکر تیرا اے۔ شکر دا ساہ جیہڑا نا ہر جگہ تے اوہناں نے سن کے، حمد جے راضی ہوئیں، میں سمجھاں گا تیری داد آ، لوں لوں شکر نظامی کردا، ہر ساہ اندر تیری یاد آ۔ ابا جی نے مینوں اک دن، میں اوہناں دی کتاب پڑھدا پیا تے میں کہیا، جی تسیں ایہہ ناں جیہڑے نیں ساڈے چارے بھراواں دے، تسیں ناں وچ لے آندے نیں۔ کہندے، دیکھو، میں لکھدا پیا ساں، میں اچانک آیا کہ چلو ناں وی تہاڈے وچ لیاواں۔ تے لکھدے پئے نیں حمد تے لکھدے پئے نیں الحمید تے۔ تے ناں جس حوالے نال لکھے نیں، میں اوہ کل نوٹ کیتا کہ ڈاڈھی ہی تعریف دے لائق حامد حمد حمید ہے سوہنا۔ الحمید توں اوہ لکھ رہے۔ کل عالم توں سوہنا احد، اوہ واحد وحید ہے سوہنا۔ وحید، سعید، فرید، نوید، چاریاں دا اوہناں نے ذکر ایہدے وچ کیتا۔ جس دن اوہدی حمد کراں میں، اوہ دن عید سعید ہے سوہنا۔ میرا رب ربوبیت وچ یکتا اک فرید ہے سوہنا۔ اوہ راضی جے ہووے تے دیندا فیر نوید ہے سوہنا۔ رب نظامی نال کی ساڈے، اوہ تے حب الورید ہے سوہنا۔ اوہناں نے دسیا کہ رب جیہڑا دور نہیں ہیگا، رب تے انسان دے اندر ہے۔ تے آپ بلاشبہ اک بڑے صاحب فراست، میری زندگی دے استاد۔ میں زندگی چ جتنا میرے تے اوہناں نے محنت کیتی یا جتنا اوہناں نے مینوں وقت خرچ کیتا، میں سمجھنا کہ میرے واسطے بڑا وڈا انعام ہے۔ میرے تے اوہناں نے نا، میں ایہناں چھوٹے بھائیاں دوسریاں نال نہیں کیتا جنا اوہناں نے میرے تے محنت کیتی ہے۔ اوہ بلاشبہ اک عاشق رسول سن۔ عاشق دے متعلق سلطان باہو صاحب فرماندے نیں کہ غوث قطب سب ارے ریرے، عاشق جان اگیرے ہو۔ عاشق دا مقام جیہڑا ہے، غوث قطب توں وی اگے آ، کیونکہ ایہہ فقیر ہوندا ہے۔ فقیر دی جیہڑی منزل، فقیر دا بہنا رہنا، اوہ عالم ارواح تے ہوندا ہے۔ سلطان باہو صاحب فرماندے نیں کہ نام فقیر تنہاں دا باہو، جنہاں لا مکانی ڈیرے ہو۔ اور آپ جس طرح کہ اوہ کہہ رہے سن کہ اوہناں نوں دید دا بڑا شوق سی، لیکن دید تاں اوہناں نے جد سرکار دی دید دا تذکرہ جیہڑا نعتاں ہی کردے پئے سن، اوہ ساڈے لئی سمجھان واسطے، لیکن میرے خیال نال رہندے ہر وقت دید سے سن۔ جس وقت اوہناں مینوں کہیا نا کہ میں نعلین مبارک تے لکھیا کتاب، تے مینوں وحی دا ہن حکم ہویا ہے کہ اس توں وی تھلے لکھ۔ تے میں سوچیا، میں کہ حکم کون دین والا ہے؟ حکم تے سرکار دی ذات ہی دین والی ہے۔ تے میں اوہناں زیادہ اس چیز تے کیتا نہیں کہ مینوں پتہ سی کہ ایہناں دا جیہڑا نا سسٹم سارا مکمل طور تے کلیئر ہیگا اوہناں دے نال۔ اوہ بلاشبہ اوہناں دے مجلس محمدی وی اٹینڈ کردے ہون گے اور کردے رہے نیں۔ تے ایہہ میں دعا کرنا کہ اللہ تعالیٰ سانوں وی اوہناں دا جیہڑا روحانی فیض ہے، اوہ سانوں، اوہ وی ساڈے اندر جیہڑا جاگزیں رہوے، اور جیہڑا اوہناں دا عشق دا جیہڑا ساڈے اندر چنگاری لائی ہے، اسیں اوہدے اندر ہی رہیے، اور ساڈی اوہ چنگاری جیہڑی نا اپنے عشق نال ودھاندے رہن، ساڈے چ پیار، محبت، انس جیہڑا نا اس چیز دا وادھا رہوے۔ اور میں تہاڈے دوستاں نوں اک دعا کراں گا کہ میری والدہ دی طبیعت جیہڑی نا اوہ اک دو دن توں ذرا علیل نیں، تے میں دوستاں واسطے دعا کرنا کہ تسیں وی دعا کرو میری والدہ واسطے کہ اللہ تعالیٰ اوہنوں صحت عطا کرے۔ اور باہر میں بٹ صاحب دا بہت ہی مشکور ہاں، اور میں تہاڈے سارے ساتھیاں دا بہت مشکور ہاں۔ میرے والد صاحب ارشاد بھٹی صاحب بیٹھے نیں، ایہناں نال ہر وقت مشورے چ رہندے سن، ایہناں نال پیار۔ چاچا رفیق حفیظ صاحب نیں، ایہناں کول جانا، ایہناں کول بیٹھنا۔ ہاں جی، چاچا رفیق صاحب نیں، اج ظہور احمد ساجد صاحب میرے کزن نیں، فرسٹ کزن، ایہنوں بلا لیندے سن، "ظہور، آئیں یار ایدھر ذرا، تیرے نال گل بات ہے۔" میں سمجھنا کہ کوئی ایسا شخص نہیں جیہنے اوہناں نال محبت دا اظہار نا اس حوالے نال نہ کیتا کہ میرے نال بہت زیادہ کردے نیں پیار۔ اور اوہناں نے پیار دا ہی سانوں سبق دتا ہے تے انشاءاللہ اسیں پیار ہی ونڈاں گے۔ تے جس طرح تہاڈی عزت کردے سن، انشاءاللہ اسیں وی تہاڈی اونی ہی عزت کراں گے۔ وما علینا الا البلاغ۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ جیویں گھر دے وچ ماں ہوندی اور ہر بچے نوں لگدا ہے کہ اوہ میرے نال زیادہ پیار کردی ہے، بالکل ایویں ہی پیار عبدالحمید نظامی صاحب دا سی ساریاں دے نال۔ سانوں ساریاں نوں اڈو اڈ انج لگدا ہے کہ اوہ میرے نال بہت پیار کردے سن، تے واقعی ساریاں نال ہی اوہ پیار کردے سن۔ میں بھائی پھیرو دی بڑی معروف ہستی، اور کوئی پنچایت پریا ہووے یا کوئی ہور فیصلہ ہووے، کوئی گل ہووے، تے ارشاد بھٹی صاحب جیہڑے نیں اوہ تے پیش پیش نیں۔ اوتھے دے وی معاملات ہون تے فیر اس توں علاوہ عبدالحمید نظامی صاحب دے کوئی وی معاملات ہون تے اوہناں نوں وی بڑے پیار اور محبت دے نال ایہناں نے ویکھنا، جیویں سارے کہہ رہے نیں کہ اوہناں دے بھائی اور اوہناں دے ساتھی نیں۔ تے میں گزارش کراں گا، تسیں بولدے نہیں ہو، پر اج ذرا آ جاؤ ہاں مائیک تے، کوئی دو چار الفاظ ساڈے نال سانجھے کرو۔ ارشاد بھٹی صاحب۔ السلام علیکم جی۔ نظامی صاحب میرے بھائی وی سی اور میرے دوست وی سی اور میرے نال بہت زیادہ پیار کردے سی، انتہا توں زیادہ۔ اور میرے کول نہیں بولیا جا رہیا، بس میں سارے بھراواں نوں شکریہ ادا کرنا کہ سارے آئے نیں۔ اللہ پاک نظامی صاحب دے درجات بلند فرمائے اور تہاڈے دلاں دے وچ ایہہ محبت جیہڑی اسے طرح قائم رہوے۔ تے میں اس توں بعد، اگر تھوڑی دیر پہلاں جدوں پروگرام شروع ہونا سی تے ایتھے نا کوئی دوست سن تے اوہ پچھ رہے سن کہ انڈیا دے وچ کوئی مجسمے دی گل ہو رہی سی کہ ساڈے ایتھے پنجابی دے ساڈے شاعر، اور اللہ تعالیٰ نے، ظاہر ہے ایتھے وی تے پیار محبت ہے وے، لیکن کہ اوتھے وی لوک اینی محبت کردے نیں کہ بابے نجمی ہوراں دا اوتھے باقاعدہ جیہڑا نا جی اوہناں نے مجسمہ بنایا ہویا۔ تے بابا نجمی چونکہ ظاہر انقلابی شاعر نیں اور ایہہ اپنی اک آپ پہچان رکھدے نیں۔ تے نظامی صاحب نے وی نا کجھ انقلابی چیزاں لکھیاں نیں پنجابی دے حوالے نال۔ ایہناں دے آندے آندے میں اوہ پیش کرنا واں کہ حاکمو، ضد نوں جان دیو، مینوں میری زبان دیو۔ اج گونگا پنجاب کہوے، مینوں کوئی سیان دیو۔ مینوں اپنی بولی دا سکہ کوئی چلان دیو۔ میں وی بولاں پنجابی، مینوں وی پہچان دیو۔ میرے پتر نہ روکو، مینوں حق دیوان دیو۔ وارث باہو بلھے دی کوئی گل سنان دیو۔ ہن تے حق نظامی دا ایتھے رکھ رکھان دیو۔ تے بابا نجمی صاحب، اچا کر کے جاواں گا میں جگ تے بول پنجابی دا، گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ بابا نجمی صاحب جی۔ سچے وے، کیونکہ بٹ صاحب دا اینا کو ذکر ہویا نظامی صاحب دے حوالے نال کہ اوہ تے آپ ہی اک شخصیت ہے، لیکن میرا تعلق وی نظامی صاحب نال یا پیار تھوڑا بہت، جنیاں وی ملاقاتاں ہوئیاں، اوہ بٹ صاحب دے ڈیرے یا ایہہ جے کتے نال لے کے آ جان نظامی صاحب نوں تے اوتھے ملاقات ہو جاندی۔ ایہہ سچی گل ہے کہ میں اوہناں چ شمار نہیں ہاں جنہاں چ تسیں ہو، کیونکہ تہانوں بڑی قربت رہی نظامی صاحب دی، لیکن اسیں تے اودوں ہی ملے جدوں کتے محفل دے وچ اتفاق ہویا۔ تے اوہناں دے عاشق رسول دی گل ہوئی ہے تے اوہدے حوالے نال، تے عاشق نوں عشق نال تعلق ہوندا ہے، اوہ محبوب جانے یا نہ جانے، عاشق نوں چاہے اپنے جیہڑا فرض ہے اوہنے اپنا اوہ پورا کرنا۔ تے اوہدے وچ دو شعر سنا دینا اوہناں دے ناں دے، نظامی صاحب دے ناں کرنا کہ اکھاں بدھے ڈھگے وانگوں، اکھاں بدھے ڈھگے وانگوں گیڑا میں تے کھوہ بابا۔ اکھاں بدھے ڈھگے وانگوں گیڑا میں تے کھوہ بابا، مالک جانے کھوہ دا پانی جاوے کیہڑی جوہ بابا۔ سانوں کسے نوں نہیں پتا، سب جھوٹ بول رہے ہیں، اسیں جھوٹ بول رہے ہاں۔ سانوں کسے نوں نہیں پتا کہ اسیں کی کر رہے ہاں، کیوں کہ ساڈے کول نہیں رہنا۔ اوہ مالک ایسا ہے، رب جیہدا ناں ہے، میں رب دی اکے گل توں ڈریا، ورنہ میں نہیں ڈردا۔ پر کیونکہ رب توں ڈرنا، تسیں ڈری جاؤ، میں نہیں ڈردا۔ کیوں کہ رب اینا رحمت والا ہے، اوہدے کول ڈرن دی لوڑ نہیں۔ اوہ تے پیار کردا ہے 70 ماواں جنا، تے اوہدے کول ڈرن دی کی لوڑ ہے؟ بس جیہڑا اپنا اپنا ایمان ہے، اپنی اپنی سوچ ہے، اپنا اپنا تخیل ہے کہ مینوں کس حوالے نال میں رب نوں یا تسیں رب نوں، دوجے لوک نیں نبی رب نوں، ولی رب نوں، قطب رب نوں، پیغمبر رب نوں اپنے اپنے خیال نال ویکھدے نیں کہ ساڈا رب کیسا ہوئے گا۔ رب اکو ہی ہے، لیکن ویکھن والے اوہنوں ارباں نیں، کروڑاں نیں۔ انج جی قبلہ۔ لہذا اکھاں بدھے ڈھگے، میں عاشق دی گل کر رہا، اکھاں بدھے ڈھگے وانگوں، کیونکہ اج نظامی صاحب دا اس حوالے نال بڑا ذکر ہویا ہے کہ اوہ عاشق رسول سن۔ تے میں عاشق وی کئی رنگاں دے ہوندے نیں نا۔ کسے نوں اپنے فن نال بڑا عشق ہوندا ہے، کسے نوں اپنی شاعری نال بڑا عشق ہوندا ہے، کسے نوں اپنی نماز نال بڑا عشق ہوندا ہے، کسے نوں رب نوں وی بھلیا ہوندا ہے تے اپنے پیر نال ہی بڑا عشق ہوندا ہے۔ اوہ 24 گھنٹے اوہدا ہی ذکر کردا، رب اک پاسے ہو جاندا ہے۔ پیر نال اینا عشق کرن لگ پیندا۔ ایہہ عشق دا تعلق اے۔ عشق جیہڑا اوہ آدمی نوں اک پاسے لا دیندا اے، باقی گلاں جیہڑیاں نیں اوہ پچھاں کر دیندا، اوہ اک پاسے لا دیندا۔ اکھاں بدھے ڈھگے وانگوں گیڑاں میں تے کھوہ بابا، مالک جانے کھوہ دا پانی جاوے کیہڑی جوہ بابا، تے رب جانے کل کیہڑا دن سی لوکاں دیوے بالے سن۔ رب جانے، رب جانے کل کیہڑا دن سی لوکاں دیوے بالے سن۔ میں وی نال شریکاں رلیا اپنی کلی لوہ بابا۔ میں وی نال شریکاں رلیا اپنی کلی لوہ بابا۔ تے میرا خیال اے کہ میں نظامی صاحب واسطے اینی کو مخلوق دی محبت دا اظہار کرنا، گلاں اوہی نیں۔ ہن میں جیہڑا وی آئے گا اوہی گلاں کرے گا، بلکہ پہلے وی کجھ ای ہوئیاں نیں، میں وی اوہو جیہاں ای کرنا اے، کیونکہ تعلق جس طرح دا ہووے اس طرح دی آدمی نے گل کرنی۔ بہرحال، تے میں کہنا کہ نظامی صاحب واسطے ایہہ شعر میرا بہت فٹ بہندا اے کہ جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لے۔ اج دی محفل نے ایہہ ثابت کر دتا اے کہ نظامی صاحب اک اپنے اندر سمندر رکھدے سن، پیار دا سمندر رکھدے سن، دریا سن۔ تے میں زیادہ بولاں نہیں کہ ٹائم بہت زیادہ ہو گیا۔ اینا کو میرا خیال اے کہ کسے واسطے تعزیتی اجلاس واسطے اسیں وی جاندے رہنے دوستاں دی تعزیتی اجلاس یا ریفرنس دے حوالے نال، لیکن اینی گل بات جنی بٹ صاحب نے کروائی اے، شاید کسے ہور وی بڑے بڑے شاعر، ادیب، فنکاراں دے محفلاں تے جائیدا اے، لیکن اینے لوکاں نے اپنے خیالات دا اظہار نہیں کیتا جنا اج نظامی صاحب واسطے۔ تے ایہدا مطلب اے کہ اوہدے جیہڑے بچے نیں، میں اوہناں اگے گزارش کرنا کہ اوہناں واسطے تسیں کوئی نہ سوچو، اوہ سرخرو نیں۔ جنہاں لوک اینی گواہی دے دین، اوہ تے بندہ ویسے بری ہو جاندا اے۔ ایہہ چند دو چار شعر میں اپنی زبانی اوہناں دے جیہڑے نوٹ کیتے نیں کہ سب نبیاں توں شان اچیری مرسل کر کے گھلیا۔ سب نبیاں توں شان اچیری مرسل کر کے گھلیا، رب نے وچ رسالت نامے افضل کر کے گھلیا۔ رب نے وچ رسالت نامے افضل کر کے گھلیا، تے نبیاں وچوں ارفع اعلیٰ، مرسلاں وچوں اعظم۔ نبیاں وچوں ارفع اعلیٰ، مرسلاں وچوں اعظم، وچ قانون دے رب میرے نے حامل کر کے گھلیا۔ تے مولا ولوں ہر کم اندر رب دی مرضی دسے۔ مولا ولوں ہر کم اندر رب دی مرضی دسے، حکم بجاون خاطر آپ نوں کامل کر کے گھلیا۔ بڑی مہربانی، ماڑے چنگے لفظ جو وی نیں اوہ قبول کرنا۔ بہت جی، thank you جی۔ بہت شکریہ بابا نجمی جی، اللہ پاک تہانوں صحت سلامتی دیوے۔ تے انداز دبنگ سوہنا جناب۔ تے اک بابا جی دی نعت دا اک شعر میں تہاڈی نذر ضرور کرنا واں بابا نجمی صاحب دی، کہ مینوں وی اک وار کرا دے توں دیدار مدینے دا، مینوں وی اک وار کرا دے توں دیدار مدینے دا۔ اور اگلا مصرع ویکھنا کہ میرے آیاں ہو نہیں جاندا تنگ بازار مدینے دا۔ کیا اچھا ہے۔ اور شکر نالوں مٹھی لگی دھرتی تیری مٹی دی، شکر نالوں مٹھی لگی دھرتی تیری مٹی دی، سولاں وانگوں چبھیا مینوں چوکیدار مدینے دا۔ اوہ شرطہ نیڑے نہیں نا آؤن دیندا جی۔ سولاں وانگوں چبھیا مینوں چوکیدار مدینے دا۔ واہ بابا جی، سلامت رہو تسی۔ میں جناب بابائے صحافت دا لقب ملیا بھائی پھیرو دے وچ، صحافت دے وچ بڑا وڈا نام ماشاءاللہ، اور علمی ادبی شخصیت نیں، بڑے پیار اور محبت ونڈن والی شخصیت نیں جناب حاجی عبدالحفیظ عاصم صاحب۔ میں گزارش کرنا، ایہہ بھائی نیں جناب حاجی عبدالحمید نظامی صاحب دے، تسی آؤ اور اپنی گل بات سانجھی کرو۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائی واسطے ماشاءاللہ بہت کچھ ہو چکیا، بہت کچھ ہو چکیا۔ اللہ پاک ایہناں نوں اپنے پیارے محبوب دا صدقہ کروٹ کروٹ جنت الفردوس دیوے۔ تے سانوں سب دوستاں نوں جیہڑا اوہناں واسطے تعزیت واسطے تشریف لے آئے جے، اللہ پاک تہانوں وی برکتاں عطا فرماوے، اللہ پاک تہانوں رحمتاں عطا فرماوے۔ نظامی صاحب واقعی میں خود کہنا کہ انشاءاللہ تعالیٰ اوہ بالکل اللہ دے ولی سن، اس وچ کوئی شک نہیں۔ تے کیونکہ اوہناں نے ساڈے واسطے جو کر گئے نیں، اس توں بعد بہت مشکل ہے کہ اللہ پاک سب نوں سلامت رکھے۔ میں سب دوستاں دا جیہڑے تعزیتی ریفرنس which آئے نیں، سب دا شکریہ ادا کرنا واں، خاص کر مدثر اقبال بٹ صاحب دا کہ جنہاں اینا ساڈے واسطے، میرے وڈے بھائی واسطے کیتا ہے۔ اللہ پاک ایہناں نوں مزید برکتاں دیوے، سلامت رکھے، تندرستی دیوے جی۔ بہت شکریہ۔ میں بڑی محبت نال عارفانہ کلام دے وچ بڑا خوبصورت ناں اور بڑا بھرواں ناں، بڑا سوہنا کم کیتا محمد اقبال باہو صاحب۔ کون نہیں جاندا اس ناں نوں؟ تے اوہناں دے صاحبزادے محمد ندیم اقبال باہو صاحب، ایہناں دی صحت تندرستی واسطے وی دعا، چونکہ طبیعت تھوڑی ناساز ہے، تے فیر وی آئے نیں، تے میں گزارش کرنا بڑی محبت نال محمد ندیم اقبال باہو صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں مشکور ہاں مدثر اقبال بٹ صاحب دا اور تمام ساتھیاں دا۔ تے میں اک چیز کہ جیہڑی میری دانست دے وچ یا میرے غلطی کوتاہی، کیونکہ سارے ادبی حوالے نال سارے پڑھے لکھے بندے بیٹھے نیں۔ تے اللہ تعالیٰ نے اپنی قرآن پاک دے وچ اک آیت دے وچ، جیہدے وچ ڈاکٹر صاحب زیادہ اچھا تبصرہ کر سکدے نیں کہ تسی میرا ذکر کرو، میں تہاڈا ذکر بلند کر داں گا۔ اوہدی ایہہ نشانی ہے۔ میں محبت دے نال اک واری درود پاک، اللہم صل علی سیدنا۔ چڑھ چنّا توں کر روشنائی، تیرا ذکر کریندے تارے۔ گلیاں دے وچ پھرن نمانے، لالاں دے ونجارے۔ شالا مسافر کوئی نہ تھیوے، ککھ جنہاں تھیں پا اسیں آپے اڈن، ہارے۔ بہت شکریہ، بڑی مہربانی ندیم اقبال باہو صاحب۔ واقعی یاد تازہ ہو گئی محمد اقبال باہو صاحب دی، اللہ پاک اوہناں دے درجات بلند فرمائے۔ اچھا جی، اک حکم چونکہ مدثر بٹ صاحب دا ہویا، تے فیر ہن اک حکم مینوں سعید صاحب ولوں وی آ گیا کہ ساڈے دوست نیں نوید تبسم صاحب مانگا منڈی توں تشریف لے کے آئے نیں۔ میں ملتمس ہاں، آؤ جی، اپنی مختصر جیہی حاضری واسطے ٹائم ذرا ساڈے کول چک تھوڑا۔ درود شریف پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سچ زبانوں بولن والا اپنی گل نوں تولن والا۔ سچ زبانوں بولن والا اپنی گل نوں تولن والا۔ ماڑیاں نوں وی گل نال لاوے، ماڑیاں نوں وی گل نال لاوے، دکھ دکھیاں دے پھولن والا، دکھ دکھیاں دے پھولن والا، اپنی گل نوں تولن والا۔ کسے وی گلوں کسے میدان چ، کسے وی گلوں کسے میدان چ، سونا نہیں اوہ ڈولن والا، سونا نہیں اوہ ڈولن والا، اپنی گل نوں تولن والا۔ او نظامی اکلاپے دے، او نظامی اکلاپے دے، کناں وچ رس گھولن والا، کناں وچ رس گھولن والا، اپنی گل نوں تولن والا، حق زبانوں بولن والا، اپنی گل نوں تولن والا۔ سبحان اللہ، ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت۔ ساڈی تقریب دے دوران مہمان چونکہ آ جا رہے نیں اور میں آن والے تمام پروہنیاں نوں جی آیاں نوں کہواں گا۔ اور ایسے دوران ہی معروف شاعرہ اور کالم نویس کرن وقاص صاحبہ تشریف لے کے آئیاں۔ اسیں اوہناں نوں جی آیاں نوں کہندے آں اور شکریہ ادا کردے آں۔ بسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت سارے بزرگاں دی اجازت دے نال میں چاہواں گا کہ ذرا اک دفعہ آغاز کلام تے درود پاک پڑھ لو تاکہ گفتگو کرن دا حوصلہ ہو سکے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ عزت مآب بابا نجمی صاحب، میرے دل دے بہت ہی قریب، برادر عزیز، برادرم مدثر اقبال بٹ صاحب، ممتاز ملک توں لے کے ندیم اقبال باہو تک اور میری بیٹی کرن وقار توں لے کے باقی سارے جنے لکھن والے ایتھے موجود ہن، بالخصوص اوہ سارے لوگ جنہاں دا خونی یا روحانی رشتہ ہے قبلہ عبدالحمید نظامی علیہ الرحمہ دے نال، انہاں ساریاں دی بارگاہ چ بہت ادب دے نال سلام اور دعاواں۔ ایہہ لوگاں دا محبت ہے، در حقیقت میرے نال نہیں، بلکہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم دے ذکر دے نال لوگاں دی محبت دی ایہہ علامت ہے کہ لوگ اس نسبت دے نال جیہڑا وی جڑ جاندا ہے، اوہدے لئی اس طرح دی محبت دا اظہار کر رہے ہوندے نیں۔ میں اسے چ اوہدا اک فقرہ ہے جیہڑا کچھ سال پہلے دوستاں تک پہنچیا اور فیر اللہ نے اس نوں بڑی پذیرائی بخشی۔ اوہ فقرہ کی سی؟ فقرہ ایہہ ہے کہ تعلق دا اصل امتحان، تعلق دا اصل امتحان تعلق ختم ہون توں بعد شروع ہوندا ہے۔ تعلق دا اصل امتحان تعلق دے ختم ہون توں بعد شروع ہوندا ہے۔ اور دوستی دا اصل امتحان دنیا توں دوست دے جان توں بعد شروع ہوندا ہے۔ اسی اپنی زندگی چ بے شمار ایسے لوگ دیکھے جنہاں نے اپنی زندگی چ بہت ساریاں لوگاں کولوں بہت ساری محبت سمیٹی، لیکن جوں ہی انہاں نے اس دنیا توں منہ موڑیا ہے نا، اوہ دل جان دے دعوے کرن والے سارے دوست جیہڑے نیں، اک اک کر کے پس منظر جانا شروع ہو جاندے۔ اور رفتہ رفتہ اوہ سارے چہرے جنہاں دے بارے چ میاں محمد بخش صاحب سرکار نے فرمایا سی نا کہ اوہ صورتاں یاد نہ رہیاں آلی گل، اک اک کر کے اوہ سارے چہرے جیہڑے نیں، اوہ ماضی دا حصہ بننا شروع ہو جاندے نیں۔ میں سمجھدا ہاں ایہہ اک بہت وڈی خوش نصیبی ہوندی ہے جان والے دی وی اور جیہڑے بچ جاندے نیں انہاں دے لئی وی، کہ انہاں دا اوہ رشتہ محبت دا جیہڑا دنیا چ قائم ہویا ہوندا ہے، انہاں دے جان توں بعد وی اوہ تازہ رہے۔ اور اسی دیکھیا ہے کہ وڈے لوگ اوہ ہوندے نیں جنہاں دے جان توں بعد انہاں دے محبت کرن والیاں دا رشتہ پہلے نالوں زیادہ گوڑھا ہو جائے۔ اور ایہہ اس دور دی بھجدی زندگی جیہڑی بظاہر بڑی ہی خود غرضیاں اور ضرورتاں اور سہولتاں دے نال جڑی زندگی ہے، جس وچ ہر روز ساڈے لوگاں دے نال تعلقات دے معیارات جیہڑے نیں اوہ تبدیل ہوندے رہندے نیں، اپنی ضرورتاں اور سہولتاں نوں بنیاد بناندے آں۔ میں سمجھدا اس وچ بلا مبالغہ، بلا مبالغہ، پوری ذمہ داری دے نال مدثر بٹ صاحب اک اوہ شخصیت ہن جنہاں نوں ویکھن توں بعد زندگی دے اتے اعتماد کرن نوں دل کردا ہے اور حوصلہ پیدا ہوندا ہے کہ ہاں، ایہہ جیہڑے سماجی تعلقات ہن ساڈے، لوگاں دے نال رہن سہن ہے، اٹھن بہن ہے، ہم خیالی ہے، ایہہ شاید اس وچ کوئی دیرپائیت ہجے وی موجود ہے۔ کچھ لوگ ہجے وی ایسے موجود ہن جیہڑے لوگاں دے جان توں بعد وی انہاں نوں اتنے ہی اہتمام دے نال انہاں دے بارے چ فکرمند رہندے ہن۔ اوہدی علامت کے ہے؟ اک تاں ذکر علامت ہے، دوسرا ایہہ ہے کہ انہاں دے نال متعلقہ جنیاں چیزاں ہن، انہاں ساریاں دا وی انج ہی محبت کیتی جائے۔ اوہ جیہڑی محبت عبدالحمید نظامی صاحب دے نال سی نا بٹ صاحب دی، اوہ اج مینوں انہاں دے بیٹیاں دے نال، انہاں دی اولاد دے نال، حتیٰ کہ انہاں دے نال محبت کرن والے نال بٹ صاحب دی اوہ محبت جیہڑی ہے نا، اج دی محفل دے سلسلے چ نظر آندی ہے۔ سو ایہہ اک بڑا خوبصورت رویہ ہے، خوبصورت جذبہ ہے، اک بہت خوبصورت روایت ہے۔ ایہنوں اسے طرح جاری رہنا چاہیدا ہے۔ باقی جتھوں تک تعزیتی ریفرنس دی گل ہے، تے میں سمجھدا کہ تعزیتی ریفرنس تے دنیا دار لوگاں دے ہوندے نیں۔ میں، اگر تسی اجازت دیو تو میں اج دی اس نشست نوں عبدالحمید نظامی صاحب دا عرس اگر قرار دیاں تو شاید میرے خیال نال زیادہ غلط نہیں ہوئے گا، کیونکہ اللہ والے جیہڑے ہوندے نیں نا جی، انہاں دا تاں ہر گزریا لمحہ انہاں نوں، انہاں دے ذکر نوں ہور بلند کر رہیا ہوندا۔ اور فیر جنہوں اللہ نے اس زندگی چ اک ایسی ہستی دے ذکر نال وابستہ کر دتا گیا ہے، جس ذکر دی بلندی دی ہر لمحہ یقینی کیفیت دا ناں اللہ نے اپنے قرآن چ اک آیت دی شکل چ دے دتا ہے، سن اک دعویٰ اللہ نے کر دتا ہے، اک وعدہ کر دتا ہے۔ تے ایہہ کیویں ہو سکدا ہے کہ اگر اس ذکر وچ مسلسل برکت ہو رہی ہے، ہر لمحہ اس وچ برکت ہو رہی ہے، اس ذکر نال وابستہ لوگاں دے ذکر وچ وی اللہ تعالیٰ برکت دینا شروع کر دیندا؟ اس دی وجہ ایہہ ہے کہ فانی کتنا ہی اپنے اصل وچ، اپنی حقیقت وچ دنیا توں گزر جان والا کیوں نہ ہوئے، لیکن جس لے اوہنوں باقی نال نسبت ہو جاندی ہے، تاں باقی دی ایہہ اعلیٰ ظرفی ہوندی ہے کہ اوہنوں وی بقا عطا کر دیندا ہے۔ ایہہ انسانی تاریخ دا نہیں، صرف پوری اس کائنات دی تاریخ دا نچوڑ ہے۔ اک ایسی ازلی ابدی حقیقت ہے کہ کسے ٹائم تے وی جلے کسے فانی نوں باقی نال نسبت ہو جاندی ہے، تاں اوہ جیہڑا باقی ہوندا ہے نا، اوہ اپنے اس پوری برکت چوں اک حصہ برکت دا اوہنوں عطا کر دیندا ہے۔ اور فیر جس جس حوالے نال، جس جس دائرے چ اوہنے اپنی محبت پیش کیتی ہوندی ہے، اس اس زمانے دے لوکاں دے دلاں چ اوہدے لئی محبت جیہڑی اوہ راسخ کر دتی جاندی ہے۔ اور جتھے جتھے تسی دیکھو گے، چند سال ہور گزرن گے، چند مہینے گزرن گے، چند دن گزرن گے، جوں جوں اس خطے جتھے عبدالحمید نظامی صاحب نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذکر نال جس علاقے نوں، جس رہتل بہتل نوں اوہناں نے معطر کیتا ہے، ہر گزرن والا دن اوہناں دی نعت دی نسبت جیہڑی ہے، اوہنوں پہلے توں زیادہ نمایاں کردا جائے گا۔ اور میرے دل توں ایہہ گواہی آندی ہے کہ اوہ خوش نصیب آدمی سن، اوہناں نوں مدثر بٹ جیسے لوک جیہڑے نیں دوستاں دی شکل وچ ملے۔ یعنی ایہہ سارے دوست جیہڑے نیں اوہناں دے سفیر بنن گے ان شاء اللہ العزیز۔ اور اتھے بیٹھے ہر شخص اور جتھوں تک ایہہ آواز پہنچ رہی ہے، اتھوں تک ہر سنن والا کن جیہڑا ہے، ہر سنن والا جثہ، میں سمجھدا ہاں کہ گواہ رہے گا اس گل دے اتے کہ اک شخص اس دھرتی دے اتے عبدالحمید نظامی ناں دا پیدا ہویا، جس دا پہلا اور آخری کلیتاً حوالہ جیہڑا ہے اوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال غیر مشروط محبت۔ سو میرے کریم آقا نے بشارت عطا فرمائی ہے کہ اللہ اتنا حیادار اور باوقار ہے کہ اگر کسے دنیا توں جان آلے دے جان توں بعد 40 لوک اوہدے حق چ گواہی دے دین، حضور دی حدیث دے الفاظ ہن کہ میرے رب نوں حیا آندی ہے اس بندے دے نال سختی نال معاملہ کرن وچ۔ تے جدے دنیا توں پردہ کرن توں بعد ساریاں گواہیاں اک ہی نقطے دے گرد گھمدیاں ہون کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عاشق سی، ایہہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال والہانہ محبت کرن والا سی، ایہدی صبح و شام، ایہدی نشست برخاست، ایہدے انگ انگ چوں حضور دی محبت دا نور جیہڑا اوہ پھٹدا سی۔ اور نہ صرف ایہہ کہ اوہناں نے خود اپنی اس کیفیت دا اظہار کیتا، بلکہ اس کیفیت، اس روشنی جیہڑی اوہناں دے اندر اللہ نے پیدا کیتی سی، اوہدے نال کئی ہور چراغ روشن کیتے۔ میں پچھلی دفعہ پلا کے جس ٹائم تے اوہناں دی کتاب دے حوالے نال سی، تے میں بڑی اک خوشگوار حیرت ہوئی کہ نسبتاً اک، یعنی مضافاتی علاقے توں ہون دے باوجود کئی نوجوان اتھے مینوں نظر آئے، جنہاں دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اک والہانہ محبت مینوں نظر آئی۔ اور اوہدا سبب کے سی؟ اوہدا سبب عبدالحمید نظامی صاحب دے نال اوہناں دا قرب سی۔ تے یعنی ایہہ کتنے خیر دا وسیلہ اور ذریعہ ہے، اک ایسی ہستی جنہیں نہ صرف اپنے آپ نوں، اپنے اندر نوں اجالیا حضور دے ذکر نال، بلکہ اپنے نال وابستہ ہر شخص دے اندر، یعنی اہتمام نال۔ مینوں لگدا سی، میری اوہناں دے نال بہت مختصر ملاقاتاں، چار پنج ملاقاتاں ہوئیاں، لیکن میں دیکھیا کہ جیہڑا بندہ اوہناں دے نیڑے گیا ہے نا، خاص طور تے نوجواناں چوں، اوہناں دی پوری کوشش ہوندی سی کہ ایہدے اتے محنت کیتی جائے اور ایہنوں اس ساری کائنات دیاں جیہڑیاں گھمر گھیریاں نیں، اس چوں کڈھ کے کسے طریقے نال ایہدا ہتھ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے پاکیزہ قدمین تک پہنچایا جائے، ایہدا بطور امتی اپنے رسول دے نال اک رابطہ بحال کیتا جائے۔ اور اوہ اللہ آلیاں دی بنیادی طور تے شناخت ہی ایہی ہوندی ہے۔ جیہڑے اہل اللہ نا، جنہاں دے لئی اسی عرس دا لفظ استعمال کردے ہاں، میں کیوں ایہہ لفظ استعمال کیتا ہے؟ کیونکہ میں ہر اس شخص دے لئی بڑے ذمہ داری دے نال عرس دا لفظ، اوہدے جان دے احوال دے حوالے نال تقاریب نوں عرس اس واسطے کہندا ہاں، کیونکہ ہر اوہ شخص جن نے اللہ اور بندے دے درمیان صلح کروائی ہے نا، تصفیہ کیتا ہے، جن نے بھٹکے بندے نوں اللہ اور اللہ دے رسول دی بارگاہ چ پہنچایا ہے، اوہ اللہ آلا ہے۔ یقیناً اوہ اللہ دی طرف اوہ پسندیدہ ہے، اس واسطے توفیق ملدی ہے اوہنوں۔ اللہ دی طرف آن دا وسیلہ اور ذریعہ جیہڑا شخص بندا ہے نا، اوہ یقیناً اللہ رب العزت دی طرفوں اللہ دی تائید دے نال بندا ہے۔ تاں حمید نظامی صاحب علیہ الرحمہ جیہڑے نیں، اوہناں نے نہ جانے کتنے لوکاں دے بھٹکے دل، آلودہ دل، کثیف دل جیہڑے سن، اوہناں نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دی لطافت عطا کیتی، اوہ نرماہٹ عطا کیتی، گداز عطا کیتا، اور اک ایسی شمع اوہدے اندر جلا دتی جیہڑی میں سمجھدا ہاں کہ اگر اوہنے اوہدی کسے درجے تے وی حفاظت کیتی تے یقیناً اوہدی نسلاں چ نور جیہڑا اوہ جاری رہے گا۔ میریاں بہت ساریاں دعاواں اوہناں دے خانوادے دے جتنے احباب ہن اوہناں دے لئی کہ اللہ تعالیٰ، جلے اک وڈے گھر وچ بندہ پیدا ہو جاندا ہے نا، اقبال نے کہیا سی، "فخر ہوتا ہے قبیلے کا سدا ایک ہی شخص۔" میرے دادا حضور علیہ الرحمہ فرماندے ہوندے سن، والی ولایت شاہ رحمۃ اللہ علیہ، کہ بندہ تے اک ادھ ہی ہوندا ہے کوئی خاندان وچ، باقی سارے تاں اٹھدے بہندے نیں، سوندے جاگدے نیں، کھاندے پیندے نیں، دنیا توں چلے جاندے نیں۔ تے جلے وڈا آدمی کسے گھر وچ ہوئے اور تسی اوہدے گھر وچ پیدا ہو جاؤ یا تہاڈی اوہدے نال کوئی نسبت قائم ہو جائے، تے جیویں عزتاں بہت محبت نال مل رہیاں ہوندیاں نیں، آسانی نال مل رہیاں ہوندیاں نیں، ایہناں عزتاں دے تقاضے اتنی ہی مشکل پیدا کر دیندے نیں۔ تے ایہہ جیہڑی محبت، جیہڑی عزت، دنیا بھر وچ۔ تو ان شاء اللہ العزیز اگاں جیویں جیویں اوہناں دا کم لوکاں تک پہنچدا رہے گا اور مدثر بٹ صاحب جیسے لوک، پنجاب ہاؤس جیسے ادارے، ایتھوں دے اس طرح دے فورمز، جوں جوں اوہناں دے بارے چ اوہناں دا کم لوکاں تک پہنچاندے رہن گے، اس دا ابلاغ ہوندا رہے گا، میں سمجھدا ہاں کہ ہور نہ جانے کتنے دلاں چ اوہناں دے لئی محبت پیدا ہوئے گی۔ اور اوہناں دی نسبت اور تعلق دے نال تسی سارے جیہڑے اوہناں دے نال براہ راست وابستہ ہو، اوہناں ساریاں دے لئی وی لوکاں دے دل چ احترام اور محبت پیدا ہوئے گی۔ ہن اس احترام اور محبت کیونکہ اک نعمت ہے اور ہر نعمت دے شکر دا ادا کرن دا اک اپنا انداز اور طریقہ ہے۔ میں سمجھدا ہاں کہ ایہہ جیہڑی نعمت ملدی ہے نا اپنے خانوادے دی نسبت اور تعلق دے نال، محبت دی شکل وچ، احترام دی شکل وچ، ایہدا شکر ادا کرن دا طریقہ ایہہ ہے کہ جس نور اور جس نسبت اور جس کم دی وجہ توں اوہناں نوں عزت ملی ہے نا، تسی اوہدے اتے پہرا دیو اور اوہنوں اپنی پوری توانائی دے نال اسے طرح پھیلان اور اسے جذبے نال پھیلان دی کوشش کرو جس طرح حمید نظامی صاحب نے کیتی ہے۔ اسی جس ٹائم تے وی تسی سمجھو گے کہ حمید نظامی صاحب دے کم دے حوالے نال کسے جگہ تے وی کوئی خدمت درکار ہے، تے مدثر بٹ صاحب تاں خیر بہت دلیر آدمی ہن اور بہت ایہناں دی محبت بڑی اعلانیہ ہوندی ہے اور بڑی واضح ہوندی ہے۔ لیکن جس ٹائم تے تسی اس نسبت دے نال کدی آواز دیو گے، تے میرا جیسا فقیر اور جیہڑا محدود وسائل والا آدمی ہے، اوہ وی تہانوں جیہڑا ہے نا اپنے بہترین سپاہیاں چ تسی اوہنوں پاؤ گے۔ میری بہت ساری دعا ہے، اللہ تبارک و تعالیٰ اوہناں دے لئی جیہڑا بہت سارے درجات بلند فرمائے۔ میں چاہواں گا کہ اک دفعہ الحمد شریف، تن دفعہ قل شریف، اول آخر درود پاک پڑھ لو تاکہ دعا کر لئیے۔ اللہم صل علی سیدنا، اللہم صل علی سیدنا۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. آمين. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. اللهم احفظنا من الآفات والبليات، وبارك لنا في الرزق والحسنات، يا قاضي الحاجات، يا دافع البليات، يا شافي الأمراض، يا مسبب الأسباب، يا وهاب، يا رزاق، ارحم لنا، ارحم لنا، ارحم۔ پروردگار عالم، جو کچھ کلام پاک پڑھیا گیا، جو اہتمام کیتا گیا، جو ذکر فکر کیتا گیا، یا اللہ، تیرے اک پسندیدہ بندے دی حوالے نال اج دی اس نشست تے جو کلمہ خیر کہیا گیا، یا اللہ، اس سارے نوں اوہناں دے حق وچ اساں ساریاں دی طرفوں گواہی دے طور تے قبول فرما۔ پروردگار عالم، جو کچھ کلام پاک پڑھیا گیا ہے، بالخصوص و بالعموم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی روح مقدسہ دے حضور نذرانتاً، عقیدتاً، محبتاً، تحفتاً، ادباً پیش کردے ہاں، قبول فرما۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حضور، آپ صلی اللہ علیہ وسلم دے شایان شان آپ تے رحمتاں، برکتاں اور درود نازل فرما۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نسبت اور تعلق دے نال اس دا ثواب تمام طیبین طاہرین، بالخصوص و بالعموم حضور سیدی فیض عالم حضرت داتا گنج بخش رحمۃ اللہ تعالیٰ علیہ دی روح نوں پیش کرتے ہیں، قبول فرما۔ اج دی اس مجلس دی نسبت اور تعلق دے نال جو کچھ کلمات خیر کہے گئے ہن، پروردگار، اس سارے عمل دا ثواب ساڈے دل دے بہت ہی قریب عبدالحمید نظامی علیہ الرحمہ دی روح نوں پیش کردے ہاں، پروردگار قبول فرما۔ اوہناں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اوہناں دے نیک کماں نوں شرف قبولیت عطا فرما۔ اوہناں دی قبر نوں مشکبار، معطر، منور فرما۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی معیت، شفاعت اور قرب نصیب فرما۔ پروردگار عالم، اوہناں نے تیرے رسول صلی اللہ علیہ وسلم دے نال بڑی والہانہ، مخلصانہ، غلامانہ محبت کیتی ہے۔ یا اللہ، اسی سارے اس دے اتے گواہی دیندے ہاں۔ یا اللہ، اساں ساریاں دی گواہی نوں اوہناں دے حق وچ قبول فرما۔ ترقی درجات دا ذریعہ اور وسیلہ بنا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی جیہڑی محبت دیاں شمعاں اوہناں نے اپنی زندگی چ اپنے وابستگان دے دلاں چ منور کیتیاں نیں، الہ العالمین اوہناں دی حفاظت فرما، اوہناں دے اندر برکت عطا فرما۔ اساں ساریاں نوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی غیر مشروط محبت، غیر مشروط ادب اور غیر مشروط اطاعت عطا فرما۔ الہ العالمین، اپنے پسندیدہ بندیاں دی نسبت اور تعلق دے نال تیری بارگاہ چ اپنی توبہ پیش کردے ہاں۔ یا اللہ، ساڈی توبہ قبول فرما، سانوں توبہ تے استقامت نصیب فرما۔ الہ العالمین، اس ادارے نے جس طرح اک تیرے محبوب دے ثنا خوان، اک نعت گو شاعر دے حوالے نال اج دی تقریب دا اہتمام کیتا ہے، پروردگار، اس ادارے دے اندر اپنیاں رحمتاں اور برکتاں نازل فرما۔ ساڈے بھائی، ساڈے ویر مدثر بٹ صاحب دی توفیقات وچ مزید اضافہ فرما۔ الہ العالمین، جس طرح توں ایہناں نوں اچھے اور خیر دے کماں لئی چنیا ہے، یا اللہ، ایہناں نوں اس دے اتے مزید استقامت اور اخلاص عطا فرما۔ اساں ساریاں نوں خیر دے معاملات وچ اک دوسرے واسطے معاون اور مددگار فرما۔ عبدالحمید نظامی صاحب دے پورے گھرانے دے اتے اپنیاں خاص رحمتاں اور برکتاں نازل فرما۔ جیہڑا خیر دا الہ العالمین اوہناں نے خزانہ چھوڑیا اپنے خاندان واسطے، اپنے متعلقین واسطے، اپنے محبین واسطے، الہ العالمین اوہدے وچ ہر آن برکت عطا فرما۔ اساں ساریاں دا خاتمہ بالخیر فرما، ملک پاکستان دی حفاظت فرما۔ الہ العالمین، ایہنوں جنہاں نظریات تے پاکیزہ ارادیاں دے نال ایہدے بانیان نے بنایا سی، الہ العالمین اوہدے وچ اپنی خدمت پیش کرن دی توفیق عطا فرما۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضیٰ یا واسع الکرم۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔